سبحان اللہ. الحمد لله الذي يحب الصادقين ويلعن الكاذبين. سبحان اللہ. والصلاة والسلام على سيد الرسل وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أولي الصدق واليقين. سبحان اللہ. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان اللہ. جنو جنو رب سنیاں والی زبان دیتی ہے اونچی آواز نال پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا شفيع المذنبين. حمد و ثنا درود ختم الانبیاء له التحیت والثناء بعد. دعا ہے حق تعالی جل مجدہ الکریم مولا مولنوال ملتان روڈ لاہور دے اس محفل مبارکہ نو اپنی رحمت دی بارگاہ وچ شرف قبول عطا فرمائے. بانیان محفل برادر محمد لطیف صاحب، محمد ذکا اللہ صاحب، تنویر احمد صاحب، ثناء اللہ صاحب، اللہ جل شانہ تمام حضرات دی ہر طرح دی خدمت کوشش کاوش قبول فرمائے. دنیا آخرت دے وچ باعث برکت و نجات بنائے. جتنے دوست احباب بالخصوص علماء کرام محفل مبارکہ دی زینت بنے، حق تعالی جل شانہ ساڈے ساریاں دے واسطے انہاں دا باعث برکت ہونا قبول فرما کے سب واسطے ذریعہ نجات بنائے. اس وقت جناب نو جڑا موضوع سنانا ہے یا جڑی گل سمجھاونی ہے اس دا عنوان ہے غلاموں کی قسمیں. کیونکہ اس وقت حقیقی آزادی دے نام تے ڈرامے بازی کی جا رہی ہے. تو غلامی تو آزادی دے ایک بار پھر نعرے بلند ہو رہے نے 75 سال بعد.
مینوں کسلے بیلی سنایا تے میں سنیا تے میں آکھیا یار عجیب گل ہے 75 سال پہلوں اس قوم دے ایک بابے نے آکھیا سی آزادی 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 75 سال بعد یہ کہن دیا بھی نہیں حقیقی ہون لینی اگے کوڑی سی سبحان اللہ آپ ہی فیصلہ کر لین بھی پتر سچا ہے کہ بابا سچا ہے اسی کی کسی نو کہنا اسی تے مسکین بندے ہیں چپ کر کے رہنے ہیں بس ایویں اینی ایک گل کرنے ہیں بھی جگ نو سمجھ آ جاوے نہ انہاں دے بابے نال سانو ناراضگی تے نہ انہاں دے کپتان نال سانو ناراضگی کیوں ناراضگی او دے تے ہوندی ہے جڑا آدھا ہووے ہی نہ اون دے نال کادیاں ناراضگیاں لہذا اساں تے قوم نو سمجھاونا ہے اے جڑے ساڈے آدھے نے انہاں نال غصے بھی ہوواں گے ناراض بھی ہوواں گے پیار بھی کران گے انہاں نال گل کران گے سلسلہ تخاطب رکھاں گے تاکہ انہاں نو گل سمجھ آوے تے ور غلامن والے تے گمراہ کون انہاں بدبختاں دے ڈھائے چڑھ کے تے کدھرے گمراہ نہ ہو جان غلامی دیاں قسماں دسڑیاں نے جناب نو تاکہ جناب نو پتہ لگ جاوے کہ پہلوں والا بھی نعرہ تے ہون والا بھی نعرہ یہ صرف نعرہ ہی ہے حقیقت وچ آزادی نہ ادوں ملی سی تے نہ ہن مل سکدی ہے کیوں اس واسطے کہ اسانو غلامی اس درجے دا بنا چھڈیا اگلیاں نے کہ اساں اس غلامی وچوں نکلنا ساڈے واسطے او چند صورتاں تو سوا محال ہے او جڑیاں چند صورتاں نے او بھی جناب نو انشاءاللہ الرحمن پیش کر دیاں گے بولو ذوق نال سبحان اللہ یاد رکھو پچھلے ادوار دے وچ دو طرح نال غلام تے لونڈیاں بنائے جاندے سن ایک طریقہ یہ سی کہ کافر لوگ اپنی پیٹ پوجا دی خاطر اپنی ضروریات دی خاطر امیر لوگاں نو مالداراں نو اپنے بیٹیاں بیٹے ویچ دیندے سن ضرورتاں پوریاں کر لیندے سن تہاڈی توجہ ہے پچھلے بیلیو میرے حال تہاڈی مہربانی کیونکہ ابتی والے بھائی نے میری اکھ جڑی ہے نا وہ انے تو کہانی تے کر چھڈی ہے اجے مٹھی ہو سکدی ہوے تے بھائی کر دے یا لائٹ دا منہ تھوڑا جا پنا سے کر کیونکہ نہ سانو کیمرے پسند تے نہ اے بہتیاں بتیاں پسند چھوٹے حضرت صاحب والا مذہب ہے ساڈا اساں اپنے آپ نہ کسے نو اجازت دیندے تے نہ او دے تے راضی ہوندے ٹھیک ہے ادھر توجہ فرماؤ میرے حال ہن امید ہے تہاڈے حال واہ نظر کو بہتر ہو گئی ہے غلام کیویں بندے سن پچھلے دور وچ دو طریقیاں نال پہلا طریقہ کافر لوگ اپنے بچے بچیاں نو مال دولت دے بدلے فروخت کر دیندے سن ویچ دیندے سن انج او لونڈیاں تے غلام وک دے وکاوندے او اگاں ایک دے کولو دوسرے خریدا دوسرے کولو تیسرے خریدا انج اے سلسلہ لونڈیاں تے غلاماں دا چلدا ہوندا سی تے دوسرا طریقہ جدوں آپس وچ کئی قبیلیاں دیاں یا کئی مذاہب دیاں آپس وچ جنگاں ہونیاں لڑائیاں ہونیاں قتال ہونے جھگڑے ہونے او دے وچ جیڑا غالب آ جانا مغلوب دے جڑے مرد پھڑ لینے قیدی بنا لینے او غلام بن جانے جڑیاں عورتاں پھڑ قیدی کر لینیاں او لونڈیاں بنا لینیاں پھر انہاں نو اگاں فروخت کر دینا اے دوسرا طریقہ سی لونڈی تے غلام بناون دا جیسے لے اللہ تعالی جل شانہ نے سید الانبیاء علیہ التحیۃ والثناء مبعوث فرمایا آپ دے دین اسلام دے وچ پروردگار نے اے احکام فرمایا لونڈی غلام مکمل طور تے بند تے نہیں کیتے لیکن اگرچہ سلسلہ چلتا رہا ہے
اس دے باوجود آزاد کرنے وال توجہ زیادہ کروا دیتی تاکہ لونڈیاں تے غلاماں والا اے ظلم دا نظام اے جڑا پچھاں او جاہل تے مشرکین جاہلیت والے او جویں دے ظلم دا نظام بناوندے سن اس تو اللہ تعالی نے انہاں نو نجات دتی لونڈیاں غلاماں واسطے آسانیاں پیدا فرمائیاں انہاں دے کچھ حقوق دا بیان فرمایا اور نال ہی انہاں دی آزادی دے ول رغبت دلائی جی کافر تے کدی بھی نہیں چاہندے سن کہ لونڈیاں غلام ختم ہون وہ تو اج بھی چاہتے ہیں اسی غلام بنا کے ہی رکھیے جی یہ اسلام ہے جو لوگوں کی غلامی سے بچاتا ہے خیر یاد رکھو او غلام دو طرح دے ہوندے سن ایک اپنے آقا تے اپنے مالک دے تابعدار وفادار ہر وقت لبائی کا کھڑاڑے ہر وقت پیچھے کھلوون والے ہر وقت جو اگلا حکم کرے اس نو مننا ہے اوتھے ہی کم تے لگنا ہے بھاویں او حکم مالک دا حکم بھاویں عزت دے خلاف جاوے بھاویں جان تن بدن دے خلاف جاوے بھاویں اموال دے نقش لے جاوے تے بھاویں اولاد دے نقش وال لے جاوے اس ہر صورت وچ اپنی عزت دا خیال نہیں کرنا مالک دے حکم دا خیال کرنا ہے اپنی جان دا خیال نہیں کرنا مالک دے حکم دا خیال کرنا ہے اپنے مال دا خیال نہیں کرنا اپنے مالک دے حکم دا اگرچہ محمود و ایاز والیاں گلاں نہیں رہ گئیاں لیکن مثنوی رومی دی ایک نکی جی حکایت سنونا تاکہ گل سمجھ آوے کہ وفادار کیویں دے ہوندے نے مولا روم فرماوندے نے زر خرید غلام ایاز سلطان محمود دا جیسے لے بادشاہ دے آہستہ آہستہ زیادہ قریب ہوئے وزیر حسد کرن لگ پے حسد کردیاں ایک دن پھٹ پے کہن لگے بادشاہ اے کتھوں دا عدل تے انصاف ہویا اے کل دا لونڈا تیرے اینا قریب ہو گیا ہے اساں تیرے ایڈے جان نثار ساڈے وڈ کے تہاڈی خدمت وچ مر گئے اساں تہاڈی خدمت وچ بگیاں کرا لیاں ساڈے جوان پتر تلواراں لے کے تیری خدمت دے وچ کھڑے ہوندے نے لہذا 3 پیڑیاں ساڈیاں تیری خدمت وچ گزر گئیاں لیکن کل دا لونڈا ساڈے تو زیادہ قریب ہو گیا ہے اے زیادہ تینوں محبوب ہو گیا وے جیسے لے وزیراں نے شکوا شکایت کی تھی سلطان محمود کہن لگے میں امتحان لے لینا جڑا امتحان وچوں کھرا اترے گا او اتنا ہی میرے قریب ہو جاوے گا او پچھلے ہو جے منہ کھور نہیں آیا جے تے اونچی بول سبحان اللہ تہاڈی مہربانی بول دے رہیا جی او نوے مینوں محسوس ہون لگے بھئی میں کدھر قبرستان ہی اپڑ گیا میں تے آدھے اللہ لاہور آیا پتہ نہیں لاہور آیا یا قبرستان ہے تسی دسنا ہے بولو خبلا جیندے جے تے ماشاءاللہ اللہ سلامت رکھے جیسے لے سلطان نے امتحان لین دا ارادہ فرمایا ایک دن تخت سلطان بیٹھا ہے پہلا وزیر آیا سلطان فرمایا وزیر جی حضور فرمایا پیالہ چکو چاہ لیا ہے فرمایا پتھر تے مار بھن دے وزیر نظر ماری وہ سوچی پہ گیا یار پیالہ ایڈا قیمتی ہے دنیا کائنات دے اندر محمود دیش پیالے دے نال دا کسے بادشاہ کول بھی پیالہ نہیں ایڈا قیمتی پیالہ ہے تے بادشاہ بھولیاں بلاواں مت اے نہ ہوے تھوڑی دیر بعد پالا وانگ ریاڑ کر کھلوے جی میں بھنے جوڑ کے دے میں ماڑا بندہ کتھوں جوڑ کے دیواں گا
بہانہ ماریا کہن لگیا بادشاہ سلامتی اساں تواڈے خدمت گزار ہیں اسی جناب دی ہر ایک شے دے محافظ ہیں نفع نقصان دا خیال کرنا وے لہذا اساں اے گزارش کر سکنے ہیں اے پیالہ جناب دا دنیا دا انمول پیالہ جے بہت ہی قیمتی پیالہ جے انہوں نہ بھنو اے دے نقصان نو پورا کسے پیالے نے نہیں کر سکنا او سونیا پیالہ نہ بھن بادشاہ کہنے لگے اچھا رکھ پیالہ بہ جا دوسرا وزیر آیا فرمایا چک پیالہ بھن وزیر نے نظر ماری پیالہ بھی محفوظ وزیر بھی بیٹھا ہے مسکرا رہا وے اس نظر ماری کہنے لگا ضرور وزیر نے کوئی چال چلی تے عقل دے نال پیالہ بھنن تو ہی بچیا وے تے بادشاہ دے نافرمانی تو بھی بچ گیا ہے لہذا انہیں بھی ان بہانہ ماریا ہے انہیں پیالہ بچایا ہے پیالہ تخت تے رکھیا وے تے رکھن تو بعد اپنی جان بچا کے بہ گیا تیسرا وزیر آیا ہے انہیں بھی پیالہ نہ بھنیا انہیں بھی انجی آکھیا پیالہ بڑا قیمتی وے چوتھا پنجواں سارے وزیر گزر گئے اور آخر تے او غلام جڑا عشق دا جھلا سی آیا ایاد آیا آ کے کہنے لگیا بادشاہ فرمایا او ایاد جی لجپالا فرمایا پیالہ چک تے بھن دے ایاد نے اپنی عقل نو سوچن دی مہلت بھی نہیں دتی اس چکیا ہے پیالہ ماریا ہے پتھر تے بھن چھڑیا کہنے لگے ویکھ جھلا ایڈا نقصان کر بیٹھا ہے کیڈا قیمتی جس لے موقع لبھے دا اس لے گھتی مار جاوے سرکش غلام بھجن والا نشوکڑ غلام بھگوڑا غلام سمجھتے پیو یہ دوسری نسل غلاماں دی لیکن ذہن چ رکھیو جویں غلام دو قسم دے ہوندے نے نا ایویں جڑے آقا بندے نے او بھی دو قسم دے ہوندے نے ایک سچے تے ایک جھوٹے توجہ ہے یا کوئی نہ وحدہ لا شریک جل شانہ دی ذات مالک الملک ذات حقیقی مالک بادشاہ دی ذات وہ اللہ جل شانہ دی ذات مبارک ہے تے پروردگار دے عطا کرنے دے نال اور رب العالمین دا بیان فرماونے دے نال پروردگار فرماوندا سناواں قرآن فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا نبی مومنہ دیاں جاننا دے مالک نے مومنہ دیاں جاننا دے قریب نے پروردگار دے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم اس آیت مبارکہ وچوں بھی ایہی ثابت ہوتا ہے کہ رسول او آقا نے مالک نے مومنہ دیاں جاننا دے خدا رسول حقیقی تے سچے مالک تے دوسرے پاسوں ہے شیطان تے نفس شیطان تے نفس خدا تعالی دی حکومت اور رسولاں تے نبیاں دے ذریعے چل دیے تے شیطان دی حکومت انہاں غلاماں دے اوتے نفس دے ذریعے چل دی ہن جویں غلام دو قسم دے اوویں سچے تے جھوٹے مالک بھی دو قسم دے تے مزے دی گل اے آ بھئی دوواں پاسے انہاں دوواں قسماں دے غلام ہوندے نے یہ اگے چل کے میں گلاں کھولاں گا ہلے تکر تے میں بنیاد بندا پیا تاکہ جناب انہاں نوں سمجھ آ جاوے جے خدا رسول دی بارگاہ ویکھو تے ایتھے تابعدار تے وفادار تے سچے غلام ہائے ہائے ہائے
یعنی ایسے لوگ جنہاں نو اپنی جان دی پرواہ نہ ہووے، اپنے مالک دے حکم دی پرواہ ہووے. ایسے لوگ جنہاں نو اپنی عزت دی پرواہ نہ ہووے، اپنے مالک دے حکم دی پرواہ ہووے. ایسے لوگ جنہاں نو اپنی اولاد دی، اپنے مال دی پرواہ نہ ہووے، مولا دے حکم دی پرواہ ہووے، او سچے غلام خدا رسول دے. یاد رکھیا جے عبد دا معنی ہوندا ہے بندہ. بندہ بستن مصدر چوں نکلیا ہے، اے دا معنی ہوندا ہے باندھنا، بننا. کی مطلب ہے؟ وہ جویں کوئی گھا یا کوئی کپڑا تھگڑی کوئی شے او بننی بہتا سارا سامان ہوے، اونوں کسے ایک شے چ پاؤ تے اتوں بن دیو، او چواں پاسوں قابو ہو جاندا ہے. جے اگر باہر کوئی شے نکلی تے ڈگ پینی، او بننی شمار ہونی. جڑی مضبوطی نال وچ رہے گی بننی او ہوئی شمار ہوے گی. بندہ کدوں بندا ہے؟ یاد رکھیا جے جدوں بندہ اپنے آپ کو اپنے رب دے حکماں وچ بن دیندا ہے، قید چ کردا ہے، بندہ ہے خدا بن جاندا ہے. جے بندہ اپنے آپ کو نفس دے حکماں وچ قید چ کردا ہے، بندہ ہے نفس بن جاندا ہے. اگر بندہ اپنے آپ کو شیطان دے قید چ کرے پھر بندہ ہے شیطان بن. یعنی خدا رسول دے غلام تے بندے، عبد بندہ غلام نوکر، انہاں سارے لفظاں دا ہکو ہی معنی ہے. خدا رسول دے نوکر تے غلام خدمت گزار، تے نفس دے نوکر تے غلام تے خدمت گزار. تے تیسری قسم کیڑی ہو گئی؟ شیطان دے غلام نوکر تے خدمت گزار. تین قسماں غلاماں دیاں ہو گئیاں. توجہ ہے او ابتدا والیاں جڑیاں دو قسماں دسیاں نے، انہاں تین قسم دے ہر ایک طبقے دے وچ دو طرح دے ہون گے. لہذا انج سمجھو بھئی تین قسماں نہیں، تین دونی 6 قسماں ہو گئیاں غلاماں دیاں. بولو ذرا جی دیاں ہو کے. مننا حکم پینا ہی ہے. جے رب رسول دا نہ منیا تے نفس دا منے گا. نفس تو اگاں گل لگی تے شیطان بھی منے گا. تے جے انہاں دوواں دے حکماں تو بچنا چاہندا ہے تے خدا رسول دی من لوے، پروردگار دا حکم مندا جاوے گا. اے اپنے آپ نو ادھر پابند تے قید کرے گا، اس دنیا تو آزاد ہو جاوے گا، صرف ہکو ذات دی بارگاہ دا غلام ہو جاوے گا. سمجھ آئی گل دی یا کوئی نہ؟ ادھر ویکھ ہن سونیا، تابعدار تے وفادار لوگ جنہاں نے اللہ رسول دی خدمت تے غلامی دا حق ادا کیتا ہے، پروردگار جل شانہ جنہاں دے ورگا تھانو ایمان لے آن دا حکم فرماوندا ہے. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ. پروردگار فرماؤں ہے اگر ایمان لے آؤ بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، جویں اے لوگ ایمان لے آئے نے، یعنی میرے نبی دے اصحاب جویں ایمان لے آئے نے، اگر ایمان لے آؤ فقد اہتدوا، پھر پکی گل اے ہدایت والے نے. وَإِن تَوَلَّوْا، اور اگر پھر جان ایویں دے ایمان لے آنے تو پھر جان، ایویں دا ایمان نہ لے آن، فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ، پھر بڑے بدبخت نے.
پھر انہاں دے اندر شقاوت او سجنا سید الانبیاء علیہ تحیت و ثنا آپ سرکار دے تابعدار تے سچے غلام انہوں نے وفاداری دا حق ادا فرمایا ہے او ہوئی احکام دے مقابلے وچ احکام اگر نفس دے خلاف آ گئے انہاں نفس دی پرواہ نہیں کیتی یعنی تن بدن دی پرواہ نہیں کیتی پروردگار فرمایا روزہ رکھ سارا دن بھوکا رہنا پیندا ہے لیکن انہاں نفس دی انہاں نے پیٹ دی اپنے تن بدن دی پرواہ نہیں کیتی پروردگار دے حکم دی پرواہ کیتی ہے کیونکہ او جان دے ساڈے مالک دا حکم زیادہ قیمتی ہے جان بھی کوئی قیمتی نہیں مالک دا حکم قیمتی ہے لہذا مالک دے حکم دی خاطر انہوں نے اپنی جانا اپنے تن اپنے بدن اپنے نفس دے خلاف ہر ایک حکم نو برداشت فرمایا ہے تے برداشت فرمانے دے بعد انہوں نے پروردگار دے حکم تے عمل فرمایا ہے کہ جے او ہوئی احکام آ گئے نے عزت دے خلاف انہاں عزت دی پرواہ نہیں کیتی انہاں پروردگار دے حکم دی پرواہ کیتی ہے نال نکیاں نکیاں بطور تمثیل نبی دے یاراں دیاں گلاں سناوندا جاواں پتہ نہیں کیوں میں سپیکر دے نیڑے منہ کرنا تے گلا بیٹھا بیٹھا لگدا ہے جے دور سے کرنا تے پھر ٹھیک بولن لگ جانا یا اینو ٹھیک کرو تے یا مینوں ٹھیک آپ ہی ہونا پے جانا تہاڈی مہربانی ہے ہن ہولی جیا سپیکر دا گلا کھلیا تے ہے شکر ہے کھول چلو ٹھیک ہے مہربانی بولو ذرا ذوق نال سبحان اللہ سید الانبیاء علیہ تحیت و ثنا آپ دے اصحاب آپ دے سچے غلام ایک ایک کر کے نال گل بھی سناؤں دیا جاواں عزت دے خلاف حکم خدا رسول دا آوے تے پھر سید الانبیاء علیہ تحیت و ثنا اور پاک پروردگار دے احکام دی قدر کر دینے اپنی عزتاں دی پرواہ بھی نہیں کر دے بطور تمثیل دو گلاں کراں گا پہلی گل نبی پاک سرکار دے مہاجرین صحابہ جدوں ہجرت فرما کے مدینے شریف آ گئے سید الانبیاء پاک نے آپس وچ مہاجرین و انصار نو بھائی بھائی چ بنایا تے مہاجرین دے بارے انصار نو حکم فرمایا اے میرے انصار اپنے مہاجر بھائیاں دیاں ضرورتاں دا خیال رکھیا جے بس اتنا حکم میرے پاک رسول دا آیا ہے انصار صحابہ نے اپنے مال وچ بھی انہاں اپنے مہاجر بھائیاں نو شامل کر لیا وے ادھر ویکھ تے کئی تے انج دے نبی دے یار سن انہاں نے انج فرمایا ہے اپنے یاراں نو جنہاں کول دو دو تین تین بیویاں سن او اپنے انہاں بھائیاں نو مہاجر بھائیاں نو فرماون لگے تساں جے دے نال آکھو اساں اپنی اس بیوی نو طلاق دے دینے تساں او دے نال نکاح چ کرو سانو عزت پیاری نہیں خدا رسول دا حکم پیارا ہائے ہائے زندہ باد بولو ذرا ذوق نال سبحان اللہ ایویں تے نہیں کلندر اقبال فرماوندا ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا قلم تیرے ہے یہ جہاں چیز ہے کیا لو
سجنا نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم دے یار اصحاب پاک جیسے لے انہوں نے رب رسول دا حکم پایا وہ آپ نے اس وقت اپنی عزت آخر گھر والی بیوی مرد دی عزت ہوندی ہے لیکن خدا رسول دی طرفوں جیسے لے بھرا بناون دا حکم آیا ہے حالانکہ واضح تے صریح حکم گھر والیاں چھڈن دا نہیں آیا بلکہ ضرورتاں نو پوریاں کرن دا تے ضرورتاں دا خیال رکھن دا آیا ہے لیکن ضرورتاں وچوں ایک ضرورت بیوی بھی ہوندی ہے میرے پاک نبی دے یاراں نے جنہاں کولے دو دو تین تین چار چار بیویاں سن انہاں اپنے بھائیاں نو آکھیا اگر آکھو تساں جیڑی بی بی دا نام لے دیو اساں اونوں طلاق دے دیندے ہیں عزت گزار کے تہاڈی منقوہ بن جاوے گی ضرورت تہاڈی پوری ہو جاوے گی لیکن مہاجرین صحابہ جڑے پہلو ہی سب قربان کر کے آئے سن انہاں نوں انہاں چیزاں دی قدر کیویں ہو سکدی ہے جڑے پہلو ہی مکے شریف اپنے گھر بار چھڈ کے آ گئے اپنے ماں چھڈ کے آ گئے اپنی گھر والیاں اپنے بچے بھی چھوڑ کے آ گئے بھلا انہاں نوں ایتھے آن کے انہاں چیزاں نال کی پرواہ ہونی ہے تاں کر کے رسول دے حکم دی لاج رکھ دیا اپنے اموال دے اندر مہاجرین نو انصار صحابہ شریک کر دے سن اس ویلے مہاجرین او کم مال اپنے واسطے پسند فرما دے سن تے زیادہ مال اپنے انصاری بھائیاں نو دے دیندے سن کہ اس واسطے کہ نہ محنت بھی کیتی ہے باغ نو پالیا پانی لایا چوکی کیتی فلاں کیتا سارا سال خدمت کے نہیں کیتی ہے لہذا مفت مال ساڈے بھائی رب رسول دے حکم دی وجہ نال لہذا اساں پھر کم لئیے اپنے بھائیاں نو زیادہ جدو پہلی بار مہاجرین نے انج کیتا اگلی بار جدو کھجوراں دی فصل آئی انصار صحابہ انہاں نے کھجور پتے تے شاخاں اتاری انہاں نو لپیٹ کے اپنی کھجوراں دی ڈھیر تھلے رکھ دیتا ہے تے دو دو ڈھیریاں بنا دتیاں مال دیاں ایک جناب علی ڈھیری بنائی جدے تھلے کھجوراں دے پتے تے شاخاں سن اوتے رکھیاں کھجوراں ویکھن نوں زیادہ سن پر حقیقت تھوڑیاں سن دوسرے پاسے خالص کھجور جنہ دی ڈھیری ویکھن نوں چھوٹی لگدی سی لیکن حقیقت وچ وزن زیادہ سی نبی سرور دے انصار صحابہ نے مہاجرین نو بلایا فرمایا اے مومن بھراو آو انہاں ڈھیریاں وچوں جڑی دل کر دی جے لے لو انہاں ڈھیریاں وچوں جڑی پسند آوے لے لو اللہ رسول دے حکم دی تابعداری کر دے انصار صحابہ دے اس بلاونے اوتے مہاجرین صحابہ نے نظر مارنی انہاں اپنی سعادت کریمہ دے مطابق تھوڑے نو قبول کر زیادہ نو اپنے بھائی واسطے چھوڑ دینا او جڑا قبول کر انصار دل وچ کراوندے اساں خدا حکم نو صحیح ادا کر چھڑیا ہوئے اپنی جانا تے فضیلت اپنے بھائیاں نو دے دیتی اپنے اموال تے فضیلت اپنے ہائے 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 جدو جانا دی واری آئی جان دینے دا حکم آوے ہر تابعدار وفادار او غلام جدی آقا دی نگاہ وچ قدر بن دی ہے جدی مالک دی نگاہ وچ کوئی قیمت بن دی تانوں دسیا غلام دو طرح دے ہوندے غلام دوواں پاسے ہی دو طرح دے ہوندے نے دوواں پاسے سچے آقا دی بارگاہ وچ جھوٹے بنن والے آقاواں دی بارگاہ وچ انہاں دے ادھر وے غلام دو قسم دے ہوندے ایک اپنے آقا نال وفادار ہوندے نے
جڑے اپنی عزت مال جان اولاد دی پرواہ نہیں کردے اپنے آقا تے مالک دے وفادار رہندے نے تے دوسرے انج دے ہوندے نے جڑے اپنے آقا تے مالک دے پورے وفادار نہیں ہوندے جسے موقع ملے سرکشی کر جاندے جسے موقع ملے نافرمانی کر جاندے جسے موقع ملے سر جناب علی جان بچا جاندے جسے موقع ملے جناب علی نکل جاندے اے دوواں پاسے ہی او سجنا اللہ رسول دی بارگاہ دے اندر او جڑے سچے تے وفادار جویں دنیا دے لوڑیاں تے غلاماں دی قدر مالک دی نگاہ وچ تاں بندی ہے جو اپنے مالک پورے وفادار ہو خدا دی بارگاہ دے اندر او غلاماں تے مسلماناں دی قدر بندی ہے جڑے پورے نعرہ تحقیق نعرہ حیدری ہاں جی پورے پورے جڑے وفادار ہون نا قدر انہاں دی جڑے سرکش غلام ہون نسن تے بھجن والے غلام ہون جڑے مالک دے نام فرمان غلام ہون پھر پرانے دور والے لوگ آقا لوگ اپنی لونڈیاں غلاماں نال کی کردے جڑا بھجن نسن والا سرکش ہوندا ہی نا اس نو پکڑدے سن قید کردے سن بھوک دیندے سن فاقے دیندے سن چھتر پھیردے سن گالاں کڈدے سن ذلیل کردے سن رسوا کردے سن کیوں اس واسطے کہ انہوں پتہ لگے اگر سکھ چاہنے تے وفادار اپنے آقا دا ورنہ سکھ نصیب نہیں ہونا جے وفاداری آقا دی نہ ہوئی تے سکھ نصیب وہ انجی حقیقی غلام خدا رسول دے صدقے جاواں او وفادار ہوندے نے نہ انہاں نو اپنی عزتاں دی پرواہ نہ اپنے مالاں دی پرواہ نہ اپنے جاناں دی پرواہ نہ اپنی اولاداں دی پرواہ کس دے مقابلے وچ خدا رسول دے حکم دے مقابلے وچ ہاں مت آکھیا بھائی نہیں شاوری تے پے آکھ دین مال دی کوئی پرواہ نہیں کوئی لوٹ لے جاوے موجاں مار عزت دی کوئی پرواہ نہیں لوٹ کے لے جاوے موجاں نہ خدا رسول دے حکم دے مقابلے وچ جس لے خدا رسول دا ہی حکم آ جاوے عزت بچاون دا ایک ادھروں حکم ہوندا ہے ایک ادھر پروردگار نے اے جڑی عزت بچائی ہے اس دے نال محبت ہوندی ہے لہذا تو جس لے دوہری ذمہ داری سر تے اوندی ہے تے اس لے بندہ مومن اپنی عزت ایمان جان مال ہر ایک شے دا محافظ بھی دوسرے نالوں وڈا بنتا ہاں جی چنگا محافظ بنتا ہے کیوں کیونکہ وہ ادھر ویکھ جسے بندہ مومن اپنا سب کچھ قربان کی کرنے دا ارادہ رکھ لیندا ہے تے کی سمجھدا ہے پروردگار دی بارگاہ وچ کوئی نہ اتریاں چیزاں دی قدر ہے اس تے اشرف المخلوقات انسان بنایا ہے مال دی کیا قیمت ہے دوسری تیسری چیز دنیا دی نعمتاں دی وہ کیا قدر و قیمت ہے وہ پروردگار جل شانہ دی بارگاہ وچ نہ انہاں باقی چیزاں دی قدر ہے تے نہ ہی رب اپنے بندیاں دے متعلق یہ ارادہ رکھدا ہے کہ انہاں دی نظر وچ کوئی قدر بنے بلکہ پروردگار تے اے چاہندا ہے انہاں دی نگاہ وچ آدے مالک حقیقی دی قدر ہوے ہائے ہائے بس انہاں دا عقیدہ یقین انج دا ہوے آکھن ایک دم سجنی ساڈا لاٹھی دم ویری اسی ہک دے مارے مردے جنم گوایا اسی جنم گوایا
نے در در دے قدر کی جان جڑے محرم ناہی سر دے او کیوں دھکے کھان باہو باہو کھاون باہو جڑے طالب سچے درد درویش سونے مستدرک حاکم وچ بھی روایت مبارکہ موجود ہے. تفسیر ابن کثیر چ میں پہلوں بیان کر چکیا ہاں. سید الانبیاء پاک سرکار دے ایک صحابی پاک نے جنہاں دا نام حضرت سیدنا مرثد ابن ابی مرثد رضی اللہ تعالی عنہ سرکار. اے او نبی سرور دے مہاجر صحابی نے جڑے ہجرت کرنے تو بعد آپ راتاں چھپ چھپ کے اپنا گھوڑا لے لینا. تھوڑی جی آواز ادھی کرتا کہ سمجھ بھی آوے. اپنا گھوڑا لے کے نکلنا تے راتاں چھپ چھپ کے مکے شریف واپس آ جانا. ایتھے آن کے جڑے مومنین جڑے مسلمان کفار دی قید چوندے سن انہاں نے پکڑ زنجیراں بن کے جکڑ چھڈیا ہوندا سی. اعداماں سزاواں دیندے سن جڑے مسلماناں نو, کیونکہ وہ ہجرت کر کے نبی سرور دی بارگاہ وچ نہیں سمجھا سکدے. اس واسطے انہاں نو سزاواں کافر دیندے سن. اسلام لے آونے دی وجہ نال اے مرثد ابن ابی مرثد صحابی پاک انہاں نے چھپدیاں چھپاوندیاں جانا. اوتھے نبی سرور دے جڑا یار قیدی ہوندا سی اس نو پکڑنا تے لے کے آ جانا. اونوں جناب علی اٹھاونا, اپنے کندھیاں تے بٹھاونا, اپنی سواری تک لے آونا, سواری تے بٹھا کے خود لگام پکڑ لینی. اس ظلماں دے ستائے جناب علی نبی سرور دے کمزور یار انہوں نے ہجرت کروا کے مدینے شریف لے جانا. وہ سونے نبی پاک نے ہر وقت ایک مرثد ابن ابی مرثد صحابی پاک نو دعاواں دیندیا رہنا. ہر وار نبی سرور نے یار راضی ہونا, اپنے یاراں نو ویکھ ویکھ کے مسلماناں دیاں بچدیاں جاناں نو ویکھ ویکھ کے حضور نے راضی ہوندیاں تے دعاواں دیندیا رہنا. ایک بار اے ہوئی صحابی رسول اے ٹردیاں مکے آ گئے تے مکے وچ جاہلیت دا دور, انہاں دے نفس والا دور سی. جدوں نفس دے پیچھے لگدے سن, نفس دا حکم مندے سن. ادھر ویکھ جنہاں استاداں نے ونڈ فرمائی کہ جاہلیت والے نفسانیت والے لوگ تے شیطان دے تابعدار لوگ او اصل پہلے درجے دے بدترین غلام لوگ. او سجنا اے دور ایک جناب علی عناق نامی عورت کافرہ سی او دے نال جاہلیت دے دور وچ تعلق واسطہ قائم کیتا ہویا سی بدکاری دا. جیسے لے اسلام لے آیا تے ہجرت فرما کے ٹر. ہن ایک بار جدوں اے تشریف مکے لے آئے نے اگوں او ہوئی عناق نامی عورت شام نو گزر اس دی نظر پئی ایک دیوار دے نال چاند دی روشنی دی وجہ تو سایہ پے رہیا وے. نظر پئی سائے ال, انہیں سائے نو تکیا تے کہن لگی مرثد بندہ نہیں ویکھیا, بندے دا سایہ ویکھیا ہے تے سایہ ویکھ کے کہن لگی کیا مرثد کھڑا ہے.
اگوں فرمایا ہاں میں مرثدی ہوں. وہ کہن لگی اچھا کیا بات ہے, اہلا وسہلا مرحبا, آج رات میرا مہمان بن جا. اگوں آپ نے فرمایا اے عناق میں جانا ہے, آج رات میں واپس ٹر جانا ہے, میں قیام نہیں کرنا. اگوں عورت کہنے لگی اچھا ٹھیک ہے پوری رات قیام نہ کر, تھوڑی دیر میرے کول رک جا, پرانی محبت کسے کر بیٹھا گے. ہاتھ نو یاد کر کے انہیں سیدھا سیدھا بدکاری دی دعوت دیتی. حضرت مرثد ابن ابی مرثد رضی اللہ تعالی عنہ سرکار فرماؤندے نے اے عناق او والا دور سی جب نفس دا ہن اسلام دا دور پروردگار آیا تقرب الزنا. ہن میرے اسلام دا دور اگے نفس دی مندا سا, ہن میں پروردگار دی مننا گا, ہن رب رسول تے شریعت دی مننا گا. لہذا میں زنا دے قریب نہیں جاتا. اللہ تعالی نے زنا نو حرام فرمائی, ان اللہ حرم الزنا. آپ نے جواب دیتا بے شک اللہ نے زنا نو حرام فرمایا ہے کہ میں زنا نہیں کر سکتا. جب یہ جواب سنیا ہوں مشوکڑا بفے ہو گیا, اور جناب علی پٹھی پا گئی. کہنے لگی گل سن مرثد میری خبردار, یا میرے آنکھیں لگ جا ورنہ چیخ پکار کر دیاں گی, دس دیا اور لوگوں مکے والے تھوڑے مسلمان نشا بنا آ گیا, تینو پکڑ لو لوگ تینو پکڑ لین گے, تینو پکڑ کے قتل کر دیں گے. تو قتل ہوگا میرے کول وقت گزار یا قتل ہوگا میرے پاس یار نے فرمایا خبردار تیرے نال جاہلیت کا تعلق رب رسول تعلق ہن جان تے دے سکنا پر انہاں دے حکم دی مخالفت کر سکدا. ہائے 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 جیسے لے عناق نے انج کھلم کھلا انکار سنیا اور ذلت دی وجہ نال اپنی انانیت تے تکبر جان کے انہیں فوراً شور پایا, کہنے لگی او مکے والے مانو تے تواڈے قیدیاں نو نشاون والا اے بندہ لگا پھردا جے پکڑ لو. انہاں مشالاں لئیاں, انہاں جناب علی اپنی تلواراں نے دے لے دوڑ پئے. حضرت مرثد ابن ابی مرثد آپ نے بھی تیز قدمے دے نال پہاڑ رخ کیتا ہے تاکہ جا کے چھپ جاواں, اپنی کوشش تے کراں پھر اگوں پروردگار جانے تے او دا کم جان, کیونکہ اس گل نال تے غرض نہیں جو رب العالمین دی فرما برداری کردے ہویا بھاویں جان ٹر بھی جاوے لیکن ایتھے نبی دے یار دی جان بچاون دی گل ہے تے نال کافر دے ظلم تو بچن دی گل ہے تے نال خدا رسول دے آج رکھن دی گل. لہذا مرثد ابن ابی مرثد دوڑے, آپ پہاڑ ٹر گئے. ہن پروردگار جل شانہ نے انج کافراں نوں اندھا فرمایا ہے کہ کافر جناب علی انہاں نے لبدیاں کئیاں نوں پیشاب آن کھلو, انہاں دے پیشاب دے چھٹے مرثد ابن ابی مرثد لیکن پروردگار انج اندھا فرمایا سی انہوں حضرت مرثد نہیں لبے. جس لئے در گم اتنی دیر نہ موقع پایا ہے پیچھوں اس مومن مسلمان اس قیدی نو اٹھایا ہے جڑا زنجیراں نال جکڑیا ہے, انہوں اپنے کندھے تے بٹھایا ہے, اپنے گھوڑے تے سوار کرایا ہے تے ٹردیاں نبی سرور دی بات ہجرت کروا کے لے آئے. جدوں ہجرت کروا کے لے آئے نبی سرور دی
سارا قصہ بیان کر دینے قصہ بیان کر کے عرض کر دینے سونے مینوں گناہ نے دعوت دیتی پر میں قبول نہیں کیتی کیونکہ خدا رسول دے حکم دی تابعداری کرنی سی تہاڈی اجازت تو بغیر کیویں ہو سکدا سی لہذا حضور جس لے نبی پاک نے اپنے یار دے او بہادری دے قصے سنے اسلام تے قربانی دے قصیاں نو سنیا نبی سرور مسکرائے حتیٰ کہ آپ دے دندان مبارک انہاں دی چمک نظر آن لگ پئی جدو اس حال آپ خوش ہوئے اس لیے موقع پا کے مرفد عرض کر دینے یا رسول اللہ جے تساں اجازت چا دیو تے پرانے دور دا کوئی گوڑا عشق دا تعلق سی دل دا واسطہ سی او درویش ایڈا تعلق گوڑا سی اس پوری مران دی کوشش کیتی ہے لیکن ادھر احساس دل چ کھلا حضور اجازت دو میں شادی او دے نال نہ کر لواں اللہ دل وچ گل ایڈی کھڑی ہے حضور شادی نہ کر لواں حضور مسکرا رہے سن فوراً خاموش ہو گئے انہاں پھر ادھر دیاں گلاں کر کے نبی پاک سرکار نو آپ دی خوش طبعی فرمت کیتی جس لے خوش طبعی دی وجہ تو مسکران لگ پے پھر عرض کر دینے حضور جے اجازت ہوئے تے کوئی دل دا پرانا جاہلیت والا تار لگیا ہے حضور پھر خاموش ہو گئے جدو تیسری بار پوچھا وے حضور تے چپ رہے لیکن پروردگار ارشاد فرمایا سناواں رب دا کلام ہے پروردگار فرماوندا ہے الزانی لا ينكح إلا زانية أو مشركا والزانية لا ينكحها إلا زانا أو مشرك وحرم ذلك على المؤمنين فرمایا برا بندہ بھیڑا بندہ بدکار زانی بندہ وہ اپنے واسطے بڈھی یا زانیہ پسند کرے گا یا مشرکہ کافر پسند کرے گا اور فرمایا انجی بدکارا عورت گندی رنگ وہ اپنے واسطے بھیڑے بدکار بندیاں نو پسند کر دیے یا تے اپنے واسطے مشرکہ کافر پسند کر وحرم ذلك على المؤمنين مومنا واسطے یہ گل حرام کر دیتی گئی ہے بس جدو اے حکم آنا سی مرفد ابن ابی مرفد کھڑے ہو گئے عرض کر دینے سونے جاہلیت دی خرابی سی لیکن رب رسول تم سامنے آئے اور جاہلیت فتنہ پر رب رسول جا سکتا اگرچہ دل نو دنیاوی تے ظاہری او جڑا ہے سی لگاؤ اگرچہ نہ پسند ہوے گا دل نو تکلیف ضرور ہوے گی لیکن اساں او بھی تکلیف اپنے آپ دی تکلیف نہیں سمجھ بلکہ تیری رضا سمجھ کے چپ کر جانا ہے جویں عارف کھڑی میاں صاحب میاں محمد بخش فرماندے نے جنہ دکھا ساڈا دلبر راضی تے سکھیوں نا دکھ محمد بخشا اور راضی رہن پیارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے ادر ویگ سجڑا
سید الانبیاء پاک دے یار گل بھاویں نفس دے خلاف جاوے، بھاویں عزت دے خلاف جاوے، بھاویں جان دے خلاف جاوے، بھاویں مال دے خلاف، بھاویں اولاد دے خلاف جاوے، اے سچے رب رسول دے تابعدار سن، اے مطیع فرما بردار تے غلام مطیع بردار اطاعت گزار تے بندے نو آکھیا جاندا ہے۔ لیکن اے حقیقی مالک دے در دے جڑے نوکر بندے نے نا، کیونکہ وہ مالک الملک ذات ہے، قادر مطلق ذات ہے، تے جڑا اس پاک دے در دا گدا بن جاندا ہے، پھر انہوں دنیا دی گداگری دی لوڑ پیندی نہیں، دنیا دی غلامی دی لوڑ پیندی نہیں۔ پروردگار اپنی قدرت نال انہوں باقیاں تو، نفس دی غلامی تو، شیطان دی غلامی تو، بلکہ شیاطین او دے وچ کفار مشرکین بھی آ جان گے، انہاں دی غلامی تو پھر پروردگار بچا لیندا ہے۔ اے حقیقی طور تے آزاد ہو جاندے نے، صرف خدا رسول دی غلامی وچ رہندے نے تے باقیاں تو چھٹے ڈھکے موجاں وچ۔ اے او تابعدار تے وفادار تے وفا شعار لوکاں دیاں گلاں نے جڑے اپنے مالک و مولا دے نال وفا۔ او ادھر ویکھو حضرت سیدنا شفیق بلخی رضی اللہ تعالی عنہ، آپ سرکار بازار دے وچ بڑے بڑے تاجر سن تے علاقے وچ بارش نہ پین دی وجہ تو قحط سالی آ گئی۔ جدو قحط سالی پئی، انج قحط سالی کے لوگ کھانے پینے واسطے مشکلات کا شکار ہو گئے، کھانیاں دیاں تے پانیاں دیاں قیمتاں بڑیاں مہنگیاں ہو گئی، لوگاں نوں اپنے بال بچیاں دے رزق معاش دی فکر ہون لگ پئی۔ پورے بازار وچ ایک مایوسی تے غمی دی کیفیت چھائی ہے۔ کیوں؟ اس واسطے کہ کئی غریب گھر ایسے جڑے بیچارے فاقے نال سن، تے ایک غلام او بازار وچ ٹہلدا جاوے تے مسکراندا جاوے، ہسدا جاوے، نہ کوئی فکر نہ فاقہ، تے عیش کرے کاکا۔ توجہ ہے کہ کوئی نہیں؟ سکھ وچ پھردا ہے۔ وہ حضرت شفیق تے انہاں دے نال دے آلے دوالے والے دکانداراں ویکھیا تے انہاں نوں بڑا غصہ چڑھیا بے باقی مسلمان پریشان حال نے تے نا مراد خوش ہوندا لگا پھردا ہے۔ وہ انہاں نوں بڑا دکھ لگیا تے انہاں پھڑ لیا اس غلام نوں تے پھڑ کے تے قریب سی کہ او دے دو تھپ دیندے۔ اے انداز میرا ہے، قصہ ٹھیک ہے، سمجھ نہیں آئی؟ میں کسے سے وعدہ گھاٹا کدے نہیں کیتا، میں اپنے انداز دے نال گل بناوندا ہوں۔ ہاں اللہ دا فضل ہے، اچھا وعدے گھاٹے کر کے تے ایویں قوم نوں کوڑیاں کسے کہانیاں نہیں سناون والے۔ جس ویلے حالت ہوئی نا تے شفیق بلخی رحمہ اللہ نے پوچھیا، حالے ولایت والے عہدے تے نہیں سن گئے، حالے تاجر سن، دنیا دار سن، تاجر سن، تے آپ نے فرمایا مسلمان سارے پریشان نے فقر و فاقے دی وجہ نال، تو غلام ہو کے اترا ہسدا پھرنا ہے۔ وہ جدو غصہ فرمایا نا تے اگوں غلام جواب دیتا ہے اور آخیا شفیقہ میرے نال نہ لڑ، تساں آدھے آدھے ٹکر دے فکر مند ہو سکدے جے، پر مینوں آدھے ٹکر دا فکر ہی کوئی نہیں۔ وہ کیوں نہیں آ؟ اس آخیا میں آدھے آقا دا غلام تے میرے آقا مینوں فرما چھڈیا ہے تو جتھے مرضی رہے صبح شام ٹکر دا پھلکا تیرے جوگا میں رکھ چھڑساں، تو جتھے مرضی رہو تیرا ڈھڈ پورا کرنا میرا کام ہے۔ مینوں میرے آقا کہہ چھڈیا ہے
میں تاں ٹہلدا پھرنا سارے جگ نوں پریشانی ہے ٹکر پانی دی مینوں کوئی نہیں کیونکہ میرے آقا میرے نال وعدہ کیتا ہے شفیق دے دل تے سٹ وجی فرمایا شفیقا اوے کسے دنیا دار انسان دا ہوے غلام تے ایدا آقا چ کرے وعدہ تے اس وعدے تے ہو جاوے راضی آکھے میرے آقا وعدہ کیتا ہے ٹکر دی کوئی فکر نہیں او شفیقا پاگل کیوں ہو گیا ہے اس مالک الملک جدوں وعدہ فرما جو چھڑیا ہے میرے بندے رزق میں دیاں گا تے پھر تینوں پریشانی دی کادی لوڑ اینو بندہ آقا ہو کے وعدہ کرے اے خوش لگا پھرتا ہے تو ایویں اداس جتنا مال سی سارا اٹھایا ہے خدا دے راہ تے غریباں نوں ونڈیا ہے تے رب دے بھروسے نکل گئے نے اے ولایت دے رستے دا آغاز اے گل بڑی ہے توجہ ہے سجنوں او جیڑا ادھر ویکھ جیڑا غلام اپنے آقا دا وفادار تے ہووے تابعدار تے آقا تے مالک وعدہ چکرے تے او بے فکر لگا پھردا ہوندا ہے ذرا سوچ جے دنیا دار انسان دا غلام ایڈا بے فکر ہو سکدا ہے تے جیڑا ہو جاوے سچے پاک رسول دے در دا غلام اس وحدہ لا شریک دی بارگاہ دا نوکر تے بندہ تے تابعدار جیڑا اس پاک دا بن جاوے او ایمانداری نال دا کوئی پھر دنیا دی کوئی شے اونوں پریشان کر سکدی ہے خود فرمایا لا خوف علیہم ولا يحزنون اے وفادار غلاماں دی گل ہن تھوڑی جئی سرکشاں دی بھی گل کری توجہ ہے یا کوئی نہیں انہاں مراد سرکش غلام جڑے ہوندے ان لونڈیاں غلام انہاں جسلے موقع پاونا انہاں آکھنا چاچا ہن کھتی تے تھڑنی تے نکل جانا مالک دے حکم دے خلاف چلے جانا نافرمانی کر لینی تے جسلے نگیا ہوندا سی بھی ہن چھتراں دی گلی ہے اس ویلے پھر تابعدار بن کے کھڑو جانا یا انجا کھاں بھئی وکھاون واسطے اونا تابعدار ہو جانا تو دا تے ڈھڈھوں اوترے نافرمان رہندے سن سمجھ جائیے یہ دوواں پاسے ہی انج دے لوگ ہوندے نے جی شیاطین دی غلامی وچ بھی کئی انج دے منحرف لوگ ہوندے نے تے خدا رسول نال غداریاں تے منافقتاں کرن والے بھی کئی منحرف ہوندے نے سرکش توجہ نے جیندے پیو کہ ٹر گئے ہو فکر نہ کرو اے تے ہلے انج سمجھو بھئی موڈے ہلے تائیں سارا بھار جسڑے تہاڈی آزادی تے آونا تانوں پتہ لگ جانا تہاڈی آزادی دا ہلے تائیں تے میرا موڈ نہیں پورا ہویا تقریر سن لئی سو صحیح کل رات ہارون آباد علاقے چ کتاب سی میرا تے اوتھے آ جڑے نام نہاد نعریاں نال عاشق بننے والی قوم ہے نا جانتے ہو کہ کوئی نہیں ہاں نعریاں وچ انہاں تو بڑا عاشق ہے ہی کوئی نہیں تے حقیقت وچ نظر مارو تو انہاں تو بڑا سرکش ہے ہی کوئی نہیں تے اگے گلاں کھلن گیا تانوں پتہ لگے گا انہاں نے کی کیتا او میلاد پاک دی محفل مبارک نو بھی اپنی سیاست دا لوانتی کھیل بنان دی کوشش کردیاں ہویاں جلسے روکن دی کوشش کیوں انہاں کمینیاں نو بڑا پتہ ہے بھئی ایک تاں اے ہے غوث پاک میراں دا پوترا سید تے اتوں بزرگان چشتالے بہشت دے جوڑیاں دا صدقہ جڑی گل تھٹ دیندا ہے اگوں سانوں تے جواب نہیں آوندا میں اوتھے انہاں نوں پوچھیا کہ میں آکھیا بھئی یار محفل روکن والے ہو محفل تے تساں روکن دی کوشش کیتی اساں ساؤنڈ بند چ کیتے گلا کچھ خراب بھی ہے رات دے ساؤنڈ دے وچ نہ یعنی ساؤنڈ تو بغیر تقریر 2-2.5 گھنٹے جو کیتی ہے او
میں انہوں نے آخیا میں آخیا یار ویلی ہو مینوں یہ تے دسو بھیا میلاد روکاون والےاں نوں پوچھو تا صحیح بھئی تساں آکھدے ہو اساں دین لیاواں گے بھائی کیویں لیاؤ گے آکھ جی اسمبلی وچ جاواں گے تے دین لیاواں گے میں آخیا اچھا او اسمبلی وچ جان نال کیویں دین آوے گا آکھ جی ادھر بیٹھ کے ہم کثرت رائے لیں گے جب اسمبلی کی کثرت رائے دین کے اصولوں قانونوں کو پاس کر دے گی اسلام نافذ ہو جائے گا یہ کون سی بڑی بات ہے میں آخیا بھائی یار میرا سوال ہے نکا جیا کوئی جواب دے چھڈو میرا منہ بند کراونا ہے تے مینوں جواب دیو انگریز دے نوکراں تے غلاماں دیاں دھمکیاں دے سو سا کوئی نہیں سننیاں جی ہاں ساڈا منہ بند کراونا ہے تے علم نال جواب دیو کیونکہ ساڈا منہ صرف حق اگوں چپ ہوندا ہے باطل دے اگے ساڈا منہ چپ ہو جاوے اس منہ دا کرنا ہی کی ہے شالا یہ منہ روے ہی نہ جسلے یہ حق دے خلاف سن کے بھی چپ رہے میں آخیا یار ہوں اصل پیڑ تے نام مراد اتریا نو یہ ہے بھائی ایک سید تے اتوں مولوی تے جسے گل کرتا ہے تے اثر انداز ہوتی ہے جتھے بول آتا ہے وہ پورا پنڈ دا پنڈ ساڈے ووٹاں تو بھج جاتا ہے ہاں جی اللہ دے فضل و کرم دے نال اس ووٹاں والے نظام دے خلاف نا چیز نو بڑا شرف بخشیا رب نے جتھے ایک تقریر پہنچی جاتی ہے تے نال ہی میں آخیا بھائی یار یہ دسو کہ تساں آخدے ہو اسمبلی نال اساں دین پاس کراواں گے تے پھر دین آ جاوے گا تساں اسمبلی وچ جان واسطے تاں ہی لوکاں تو ووٹ منگدے جے جو ووٹاں نال دین آ جانا ہے مینوں صرف اینا جواب دے دیو جس نو پاس کرن دا اختیار ہووے اونوں فیل کرن دا اختیار ہوندا ہے کہ نہیں وہ مینو کو بال امتحان دینا ہے قاری صاحب اندا امتحان لویا قرآن سنیا انہوں آتا ہے کہ نہیں ہوں مینو پاس یا فیل کرن دا اختیار ہے کہ نہیں جے میں پاس کر سکتا ہویا تو میں فیل بھی کر سکتا ہوں گا کہ جے میں فیل کر سکتا ہویا تو مینو پاس کرنے دا اختیار بھی ماشاءاللہ آؤ تشریف آؤ شاہ جی ماشاءاللہ ماشاءاللہ برادر مکرم زندہ باد زندہ باد زندہ باد برادر مکرم حضور پیر سید محمد عمران شاہ صاحب آپ تشریف لے آئے دل دی اتھا گہرائیاں نال آپ کو خوش آمدید کہنے ہیں اے ویکھو اللہ تعالی دے فضل و کرم دے نال انہاں جھوٹیاں دے منہ تے لعنتاں پینیاں نے تقریراں بھی سید پہ کردے نے چشتی صاحب دے نال لگن والے تے صدارتاں بھی سید پیاں کر پھٹے منہ انہاں جھوٹیاں دے جڑے آکھدے نے چشتی نال سید ہی کوئی نہیں چشتی سیداں دے خلاف لکھ دی لعنت تواڈے تے او تواڈے ارگے گلیاں دے خلاف ہے قجرا بغیرتاں تے مرتداں دے خلاف نے اللہ تعالی دے فضل و کرم نال خیر توجہ ہے جناب انہاں دی کوئی نہ او میں آکھیو میرا مینوں ایتا تے جواب دے او چاہ جے مینوں پاس کرن دا اختیار ہے تے فیل کرن دا اختیار ہو سی کہ نہیں یہ جو آخدے نے کثرت رائے ہو گئی تو ہم دین نافذ کر دیں گے یہ دا مطلب ہے جو کثرت رائے نہ ہوئی تو دین کو فیل بھی تے 75 سال ہو گئے نے حالے تکر دین نافذ ہویا کیوں نہیں کیونکہ ان اسمبلی وچ بہن والے کافر دے ٹٹواں نے انہاں منافقاں تے ظالماں حرام دے مرتداں نے اوے اج تک دین نو فیل ہی تے سمجھی رکھے ورنہ چور چوری کرے او دا ہاتھ کٹنا بھی تے قانون ہے خدا رسول دا
لیکن اس دے مقابلے وچ انہاں پرچہ کٹن تے 2 سال 3 سال قیداں دیاں سزاواں سناون، اے سزا تے اے حد رکھیے، لیکن خدا رسول والی حد نو اے دا مطلب ہے او پاس ہوئی ہے تے اے فیل آپے ہی۔ ادھر ویکھو یار، ایک کے مشرق ایک کے مغرب، جنہیں جانا ہے مشرق کل وہ مغرب نو کنڈ کرے گا کہ نہیں؟ جنہیں جانا ہے مغرب وال وہ مشرق نو کنڈ کرے گا کہ نہیں؟ ایویں اور جب 2 مخالف نظام ہوں، جب 2 مخالف قوانین ہوں، تو ایک قانون کی طرف جانے سے دوسرے قانون کو اپنے آپ ہی چھوڑنا لازم آتا ہے، ایک قانون کو پاس کرنے سے اس کے بالمقابل قانون کو فیل کرنا اپنے آپ لازم آتا ہے۔ جتنے بھی شریعت اسلامیہ کے خلاف قوانین اسمبلیوں میں پاس کیے گئے تو ان کے بالمقابل قرآن حکیم کے قوانین کو فیل کیا گیا۔ اللہ ہے ان ملاؤں پر جو اس اسمبلی کے پاس جا کر اسلام لانے کی بات کرتے ہیں، جس اسمبلی کو قرآن کے پاس اور فیل کرنے کا اختیار دے دیا۔ کون ہوتے ہیں کتی دے بچے اسمبلی والے جڑے قرآن نو پاس کرن یا فیل کرن؟ جرت کسے دے پیو ماں دی؟ رب دے قرآن نو پاس تے فیل کرنے دا اختیار تے سید الانبیاء کسے نے نہیں دتا؟ سبحان اللہ۔ یہ ملا اتری دا کون ہوندا ہے جڑا آکھے نا شیطاناں نو، انہاں بے ایماناں نو، انہاں خداراں تے قوم دے ظالماں قاتلاں وحشی کریدیاں نو کہ تساں دل کرے تے قرآن پاس تے کرو، دل کرے تے فیل کرو۔ یہ کوئی وجہ ہے؟ ایک ختم نبوت دے کار سانو کی بھونک دیں، حجروں میں بیٹھ کے بولتے ہیں، حجروں میں پھڑے منہ تو اڈے حجرے بے ایمان تساں کیتا کی ہے؟ ایک ختم نبوت دا قانون بنواون واسطے پورا تواڈے لاہور دا شاہ عالم بازار خون دی ندی بنیا سی، ملک دے وچ ہزار ہا مومنین دیاں جاناں قتل کیتیاں گئیاں، تے قانون بنن تو بعد کنی وار اسی قانون نو بدلن دیاں کوششاں، جے اختیار نہیں تے کوشش کیویں ہوئی ہے؟ توجہ ہے کہ نہیں؟ جے اختیار ہی نہیں تے بدل کیویں سکدے نے؟ انہاں کولے جے اختیار نہیں تے تسی بندے مراون واسطے سڑکاں تے لے تے کادے لئی ٹر پیندے جے؟ یہ مطلب ہے انہوں نے تسی اختیار دے چھڈیا ہے، پاس کرو یا فیل کرو۔ جدوں پاس ہویا تو تسی خوش ہو گئے، جدوں فیل کرن لگدے نے تسی بھاجتے کو بندے مرا دین۔ تہاڈا کی خیال ہے صرف ہکو قانون دے پیچھوں اسی بار بار آدھے عوام المسلمین مرائی رکھیے کہ انہاں کول اختیار پھر نہیں رہے؟ جس ویلے وہ طاقتور ہون، جس ویلے دبا سکدے ہون، اس ویلے وہ پھر چکن تے رسول اللہ دی عزت دے قانون نو فیل کر دے۔ اس نظام کی بات کرتے ہو، اس کے لیے ووٹ مانگتے ہو ان سے؟ کیا ہم اسمبلی کو اختیار دیں گے؟ وہ چاہے گی تو اسلام کو پاس کرے گی، وہ چاہے گی تو اسلام کو فیل کرے گی۔ اور مجھے بتاؤ جو اسلام کو فیل کرنے کا اختیار رکھنے والی اسمبلی ہے، کیا وہ اسلام کی اسمبلی ہو سکتی ہے؟ تے جے وہ اسلام دی اسمبلی نہیں تے ملہ تو بڑے میں لین گے چھوڑ دینا تے ٹھگی لا تے بھائی مانا کافر دے نظام میں چلے جان دے، کافر دے ہتھاں وچ بیچن دے اس قوم دے ووٹاں نو تے ہولے ہولے رنگ نظر آ جائے گا تانوں جی۔ جے کوئی کپتان نال نہ رلیا تے گنجیاں نال رل جائے گا، پریشان نہ ہو۔ ہاں جی، تے اے دوویں ہی آستان مبارک، آستانہ علی گج آباد شریف تے آستانہ بنی گولا، گولا غلام نو پنجابی وچ گولا آکھدے نے نا، ہاں جی، آستانہ علی بنی گولا شریف جی۔ تساں ویکھو گے ادھر یا ادھر ملنا پینا ہے، جویں ڈیزل مل جاندا ہے، ہاں جی، اسی طرح کوئی ڈیزل بنیا ہے تو کسی پٹرول بن جانا ہے، کسی مٹی کا تیل بھی
پریشان نہیں ہونا جی، یہ ملنا پینا ہے. یہ دونوں ہی لوگ عاشق تے پکے ہیں نا. ایک آخر ویکھو سانو دیس نکالا ملیا اتی اتنے عرب بیٹھے رسول دے روضے تے اساں عاشق. تے دوسرا آخر تسی ویکھا نہیں میں جوتیاں لا تے ننگے پیری مدینے ٹریا پھرنا میں عاشق. ایک آخر ویکھو تسی نعرے مار دیتے رسول اللہ دی بارگاہ تسی گستاخ. تے دوسرا آخر اوئے تساں چور تے ڈاکو تے امت نبی دی لٹ کے کھا گیا تسی گستاخ. اساں آکھا لانتیو تسی دوویں ہی سچے. ایک حرامی ملک ممتاز قادری نو پھیلاون والا ہے تے دوسرا آسیہ ملعونہ نو آزاد کرن والا ہے. ایک گستاخ رسول نو او دے حق وچ فیصلہ کراون والا، دوسرا عاشق رسول دے خلاف فیصلہ کراون والا. تسی دوویں نبی دی عزت دے مخالف تے دشمن جے. او بے ایمانو تواڈے اوتے اعتماد او کوئی روپیے دا پجاری تے کر سکدا ہے، کوئی تاجدار ختم نبوت کے نام کا ڈرامہ کرنے والا. پر اسی تیرے حکم تے آنچ نہیں آمن دیاں گے. وفادار غلام ہیں اسی. جے وہ آخ دے وے چپائے ادھر سنو، جے وہ آخ دے وے حکم فرما دے وے لندن یورپ برطانیہ امریکہ لے وہ حکم فرما دین کی کہ تساں کسے بھی عاشق نو یعنی جیڑا گستاخ نو قتل کرے ان دے آستے سپیشلی طور تے تساں پھانسی دی سزا دوبارہ لازم کرو. اگے بند کرائی سی. کیوں؟ کیونکہ آسیہ ملعونہ جیسے لے فریجی تے اس لئے انہاں پھانسی دی سزا بند کرا دیتا. اس قوم بیچاری بدھو نو تے پتہ ہی کوئی نہیں جی. پھانسی دی سزا کدوں بند ہوئی؟ جیسے لے آسیہ ملعونہ فریجی گستاخ انہاں آکھیا پھانسی کی سزا ظلم ہے یا نہیں ہونے دیں گے، بند کرو. انہاں کہ سرکار حاضر باویں رسول اللہ دی عزت کے خلاف جاوے کوئی رولا نہیں، اسی پھانسی دی سزا نہیں دیاں گے. جیسے لے پھر گنجیاں دی حکومت آئی تے انہاں آکھیا ملک ممتاز جڑا شیطان کثیر نو مار کے بیٹھا ہے ہلے جیندا پیا ہے. انہاں کہ سر تہاڈا ہی تے حکم سی بھی پھانسی نہیں لاونا. انہیں آکھا ہنے اسمبلی وچ قانون بدلو، پھانسی دی سزا جاری کرو. پھانسی دی سزا اس وقت جاری کیتی گئی اور سزا جاری کرنے تو بعد پہلی تے آخری پھانسی جڑی لگی ہے صرف ملک ممتاز حسین قادری نے لگی. سمجھ آئیے کوئی نہیں. انہاں آخیا سرکار سانو ساڈے رسول نالوں بھی تہاڈا حکم اگے، خدا نالوں بھی حکم اگے. میں شب قدر والی رات لیلۃ القدر یعنی 27ویں والی رات میں گیا بیان کرن واسطے سمندری تے اگاں تے گوجرے تے پچھا ایک پنڈ وچ. او میں اڈیکدا رہیا تے تھوڑا تراویاں تو پیچھے تے جناب تراویاں وچ بھی عوام تھوڑی تے بعد وچ جناب جڑا نا جی او عوام ہور تھوڑی. میں آکھا بھئی 27ویں والی رات قوم نو خیر تا ہے، 27ویں نو مسجد تے کوئی نہیں اگے تے آ جاندے. وہ مینوں بیلی دسن لگیا شاہ جی آکھے اج کپتان فرمایا ہے بھئی آپاں شب دعا مناونی ہے لہذا ساری قوم ٹی ویاں اگے بیٹھ کے دعا پہ کرتی. میں آکھا صدقے جاواں کپتان اگے لوگ مسیتاں وچ بیٹھ کے دعا کردے آئے، ہن تیرا حکم آیا ہے تے ٹی وی اگے بیٹھ کے صدقے صدقے. او میں قوم نو پھر سوال کیتا، میں آکھا قوم میری او مینوں ایتا جواب تے دیو چا او تہاڈا رب عمران خان ہے کہ وحدہ لا شریک ہے؟ کیوں پریشان ہو گئے جے ایڈا سخت سوال کیوں پوچھ لے آئی؟ میں کہا پھر کیڈی عجیب گل ہے. او پروردگار دا سدا مسیتے 5 باری بجے اے قوم گھروں باہر نہ نکلے، کپتان ایک باری آکھے پورا ملک باہر. صدقے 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 تابعداری کندی کر دے تو خدا رسول دی کہ شیطان خان دی نہ تے حالے کی رب وحدہ لا شریک نو سمجھ دے.
جدو وہ حکم دے مقابلے میں ادھروں تراویاں تے نمازاں پڑھن دا وقت ہے ادھروں اس آخیا کہ شیطان نے اس آخیا بھائی اینے بجے اگے ٹی ویاں دے ہو گیا تے آپاں دعاواں منگنیاں ساری قوم چوکاں وچ بازاراں وچ ٹی ویاں اگے ایل سی ڈیاں اگے لاکھ لعنت اے جی دعا تے جے دعا منگاون والے تے منگن والے اوتے او بے ایمانا او دعاواں او بازاراں وچ نہیں ہوندیاں او دعاواں پروردگار دے پاک گھر وچ دی بارگاہاں وچ بازار ارگی گندی تھان کوئی نہیں مسجد ارگی پاک تھان کوئی نہیں وہ تو پاک تھان تو ہٹا کے بازار ارگی گندی تھان تے بلا کے تے حالے تے اتوں قوم ویکھ جنوں عاشق رسول کہن دئیے انہیں رمضان المبارک دی کوئی ایک رات بھی ایسی ہے جدے وچ کنجری نہ نچائی ہوگی کوئی ایک رات ایسی ہے بھئی جڑا قوم نو سکھ نال تراویحاں پڑھن دا حکم دتا ہوگی نمازاں پڑھن الٹا کی کیتا ہے نکلو باہر ساری قوم اوتے اگے یاشیاں لبدی پئی سی انہاں لائے ساؤنڈ سپیکر اتے بینڈ باجے ساز گانے سارا کچھ چلا کے تے جناب علی نچ پنجابن ہون دئیے رمضان المبارک اے ایسا منحوس ترین بندہ سی اے دی حکومت وچ پہلا رمضان آیا بے ایمان کرونا نال ہی چمبڑ گئے مسیتاں بند پورا سال بھاؤں تے کرونا نہیں چمبڑیا تے جسے اگلا رمضان آیا تے پھر کرونا چمبڑ گیا محرم وچ کھل گئے ہاں جی پورا سال پھر کھل لے لیکن رمضان وچ کرونا چمبڑ گیا ہے تے تیسرے رمضان وچ بھاویں حکومت تو لے گیا پر لعنتی نے عبادت والے پاسے پھر بھی نہیں جان دیتا پورا مینوں تے شیطان دی فوٹو کاپی نظر آوندا تسی منو بھاوے نہ منو نہیں اصل جڑا بڑا شیطان ہے نا وہ لعین الرجیم والا مینوں ان دی فوٹو کاپی نظر آوندا ہے کیوں اس آکھیا کپتان پورا سال چھٹیا رہنا ایک مہینہ بدھا کہ ہن ایک مہینہ تو چھٹیا رہنا ہی تاکہ جڑے کام میں کراونے سن تو کرائی رکھ نہیں جی ایویں گل نہ ہوئے تو بھائی میری گل ہٹا دے وے کپتان دا عاشق کوئی ناراض ہوندا ہے کل ہوندا ہنے ہو جائے اساں کپتان کو ٹکر پانی دانے لے تے نہیں کھاندے تے مت اے سمجھیا ہے بھائی آستانہ عالیہ گنج آباد شریف دے حق وچ پیا بولدا ہوے مت ہیں کوئی سمجھ ہی سکدا ہے نا بھائی کپتان دے خلاف تے خبر گنجیاں پاکاں دے حق وچ ایسا لعنت بھیجنے ہیں گنجیاں تو لے کے ڈیزلاں تک تے ڈیزلاں تو لے کے شیطاناں تک جتنے بھی جمہوریت کے کتے ہیں لعنت بھیجتے ہیں ان سب پر ہم صرف نظام مصطفیٰ کے تابعدار ہیں اور اسی کے طلبگار ہیں اسی کے حبدار ہیں ہم کسی دوسرے نہ نظام کو مانتے ہیں نہ اس نظام کے چلنے چلانے والوں کو مانتے ہیں ساڈا قلندر اقبال فرماؤں ہے جمہور کے ابلیس ہے جمہور کے ابلیس ہے ارباب سیاستی اقبال انہوں شیطان آکھی جانا ہے اتری دے پتہ نہیں کیویں آکھدے نے کلندر اقبال آکھے اے بھائی مصور پاکستان ہے مصور پاکستان ہے ہم تو مصور پاکستان کے تصور کی طرح پاکستان کو بنانا چاہتے ہیں اور پتہ نہیں کیویں دا پاکستان مصور پاکستان دے تصور دے مطابق بنا رہے جے جڑا مصور فرما رہا ہوئے فرماؤں اٹھا کے پھینک دو باہر گلی میں نئی تعلیم کے انڈے ہیں گندے الیکشن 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 ممبری کاسل صدارتی ہے خوب آزادی میں پھندے نہایت تیز ہے یوں کے رنگ
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ اور ادھر دیکھو مسلمانوں، لیکن اساں انہاں شیطاناں تے غصہ کریے بھی تے کیوں کریے؟ جیسے شیطاناں تے او منافق جڑے انہاں تیار کیتے نے اپنی تعلیم دے نال۔ اور ادھر دیکھو، میں پہلے بھی کہا کرتا ہوں، ہر تعلیم غلامی کا سبق دیتی ہے، ہر تعلیم غلامی کا سبق دیتی ہے۔ فرق صرف اتنا ہے، اگر تعلیم انگریز کی ہو تو غلام انگریز کا بناتی ہے، تعلیم محمد عربی کی ہو تو غلام بھی رسول عربی کا بنا دیتی ہے۔ سمجھ جائیے گل دیئے کوئی نہ۔ جیڑی تعلیم دے کے تے انہاں تیار ہی کیتا ہے اپنی غلامی آستے، او غلامی انہاں دی کرن تے کوئی حیرت تے تعجب والی گل نہیں۔ دکھ تے اس ویلے لگدا ہے جنہاں دی شکل، صورت، لباس، حلیہ وہ سارا بناون رسول کریم دی سنت والا، تے پھر حکم رسول دے مقابلے وچ انگریز دا تے کافر دا منی کھڑے ہون۔ دکھ تے اس ویلے لگدا ہے بھئی انہاں بے ایماناں تو وڈا منافق بھی کوئی ہو سکدا ہے جنہاں دا حلیہ تے رسول دی سنت والا، لیکن نظام اور اسلام خبردار، اسلام پورا دین ہے، کسی شے کی کمی نہیں اس میں۔ پروردگار نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت الاسلام دینا۔ پروردگار فرمایا تہاڈا دین تہاڈے تے مکمل فرمایا ہے، ایک کامل و اکمل مکمل دین، اے دے وچ کوئی کمی نہیں۔ خبردار، دین اسلام دی تعلیم اسلامی اپنی ہوندی ہے، اس دین اسلام دا ماحول تے معاشرہ او معاشرت دا نظام بھی اپنا ہوندا ہے۔ دین اسلام دا معیشت دا نظام، کمائیاں دا نظام، کاروباراں دا نظام، اصول قوانین او بھی دین اسلام دے اپنے ہوندے نے۔ او سجنا خبردار، حدودات شرعیہ یعنی جرائم دیاں سزاواں تے جناب علی عدل انصاف دے تقاضیاں نو پورا کرنے والے او فیصلے او عدالتاں اسلام دیاں اپنیاں ہوندیاں نے۔ او سجنا خبردار، پھر فرق کیوں دے؟ او سجنا اسلام دیاں عدالتاں دے فیصلے ہوندے نے رب رسول دے حکمت، اسلام دی معیشت دے رب رسول دے حکم دے مطابق حلال تجارتاں تے کاروبار تے کمائیاں کیتیاں جاندیاں نے۔ رب العالمین تے رسول جڑیاں کمائیاں نو حرام فرما دے، انہاں کمائیاں دی اجازت اسلام دا نظام نہیں دیندا۔ او اسلام دی جناب علی او ماحول معاشرت تہذیب اے اپنی ہوندی ہے۔ اسلام دا عورتاں نوں پردے وچ رہن دا حکم دیندا ہے، مرداں نوں حیا نال نظرانیاں کرن دا حکم دیندا ہے۔ اے اسلام دا ماحول تے معاشرہ اے زناکاریاں بے حیائیاں تو بچاوندا ہے، نہ صرف بچاوندا ہے افعال تو بلکہ انہاں افعال تک پہنچاون والے فتنیاں تو بھی بچا دیندا ہے۔ جی میں پروردگار فرمایا والا تقربوا الزنا انه كان فاحشا، اے ایمان والو زنا کے قریب نہ جاؤ، یہ بے حیائی کا کام ہے۔ مفسرین کرام دا اتفاق اس گل دے اوتے زنا دا قرب کیڑا ہے، اس گل دے اوتے سب اتفاق کیتا ہے۔ او گل کیڑی ہے؟ زنا دا قرب کیڑا ہے؟ فرمایا زنا دا آغاز غیر محرم عورت دا مرد دے نال تے مرد دا عورت نو ویکھنا تے انہاں دا آپس وچ لچکدار لہجے نال کلام کرنا، اے بہانہ تے مڈ وسیلہ بندا ہے۔ لہذا زنا دا پہلا قرب اے ہو جد
جدے تو پروردگار نے منع فرمایا ہے نہ پرائیاں نہ پرائے مرداں نو ویکھن نہ پرائے مرد پرائیاں عورتاں نو ویکھن ادھرلے بھی محفوظ ادھرلے بھی محفوظ ادھرلیاں نو حکم آیا کل المؤمنین یغضوا من ابصارهم ويحفظوا فروجهم اے محبوب فرما دو ایمان والو اپنی نگرانیاں رکھو تے عزت شرمگاہ بچا کے رکھو فرمایا وکل المؤمنات یغضضن من ابصارهن ويحفظن فروجهن محبوبہ فرما دے اپنے امت دیاں عورتاں نو اے اپنی نظراں نو نیویاں رکھن اپنی عزتاں نو بچا کے رکھن اے اسلام دا معاشرہ ہے اے اسلام دا ماحول ہے اے اسلام دے دور تے زندگی گزارن دے نے اسلام وچ کسے کمی نہیں جڑا اسلام نو چھوڑ کے اسلام دے مخالف نظام نو لیندا ہے یعنی کی مطلب ہے قانون اسلام وچ رب بنائے رسول دتے نے تے سمجھائے نے تے حاکم اسلام انہاں نوں نافذ کردا ہے اے اسلام دا نظام ادھر کفر جمہوریت ایڈا لعنتی ہے وچ جڑے قوم ووٹ پاوے بندیاں نوں منتخب کرے پہلو پھر اوہی بندے اسمبلی وچ جاون پھر اوہی آئین بناون اوہی آئین بناون اوہی قوانین بناون آئین دے وچ چاون تے پہلی ترمیم دوسری ترمیم چوتھی ترمیم 18ویں ترمیم اے ترمیماں کر دین یعنی کی مطلب ہے او آئین بھی اصل نہیں قانون بھی اصل نہیں اصل جمہوریت وہ جڑی لعنت چلی ہے لکھ لعنت اس ملا تے وہ جڑا کفر دا مرکز ہو اس ووٹ تک رسول دے نام بہانے تے لے کے پہنچیا وے پھٹے منہ اس دی عقل تے جس اس طرح نال قوم نو ووٹاں دے بہانے جناب کفر تے لے جا کھڑا کیتا ہے خبردار اسلام دا نظام اپنا کفر دا نظام اوتھے باطل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری یعنی قوم نو بدھو سمجھائے نہ مولویاں نے یا انہاں سوراں یہ سمجھیا ہے کہ کسی نو اور دین دا پتہ ہی کوئی نہیں نہ کوئی ہوے گا پتے والا نہ بولے گا ہیں اس امت دے وچوں دین لٹیا جاندا رہے تے چشتی چپ کر کے بیٹھے رہن یہ کوئی چاہندے نے کتے تا کر کے تہمتاں تے الزام لاؤندے نے بے ایمان تاکہ لوگ انہاں دی گل نہ سنن او ایمانداری نال مسلمانوں مینوں دسیا جے جتنے ووٹ منگن ادھر ویکھ جس لے ملک بنے اس قوم دے بابے آکھا لا الہ الا اللہ لا الہ الا اللہ کلمے دے نام تے ووٹ دیو منگی جے نے ووٹ کے نہیں لیکن نظام اس کی لکھیا ہے جمہوری میں عبدالستار نیازی دے وچ اس اپنی خود نوشت کتاب وچ عبدالستار خان نیازی خود لکھیا میں آکھیا مسٹر اورانو بھائی بابا جی سرکار ہے کی پہ کر دینے اپنا نظام تو اسلام والا ہے مجھے کہا کہ آپ مجھے تمام دنیا کے کافروں کا دشمن بنانا چاہتے ہو میں تو جمہوریت لکھوں گا ووٹ کلمے دے نام تے نظام وچوں پھر شیطان نے دتی انگل تے اٹھے مولوی سارے نے اگوں ایک دوے دے رکھے قرآن تے کیتے وعدے تے چاہیاں قسماں آپاں ایک نال دیوبندی بھی بھائی بھائی وابی بھی بھائی بھائی شیعہ بھی بھائی بھائی بریلوی بھی بھائی بھائی سارے بریلر بلکہ بریلوی کیا ہویا سارے ہو گئے بھائی بھائی انہاں چاہیاں قرآن تے انہاں آکھا بھائی ہن اپنا انتخابی نشان بھی ہے کتاب نکل پے بوئے بوئے گلی گلی پنڈو پنڈ تے ٹنڈو ٹنڈ ماحول بنایا انہاں نے آن تے لوکاں دے گھر قرآن دا نام ہی ووٹ سانو دینی ایویں ہویا کہ نہیں قرآن دے نام تے ووٹ منگیا ہے لوکاں دتا لیکن اے دسو اسلام دا کوئی پھر بھی بھلا ہو سکے کلمے دے نام تے ووٹ منگے گئے لیکن اسلام دے مخالف جمہوریت نظام نو تقویت ملی قرآن دے نام تے ووٹ منگے گئے لیکن مضبوط جمہوریت ہوئی مضبوط جمہوریت ہوئی اور سجنوں اسی طرح نال پھر کسے سنیت دے نام تے آن ووٹ منگے کسے اپنی دیوبندیت دے نام تے آن ووٹ منگے کسے وہابیت دے نام تے آن ووٹ منگے یعنی فرقہ وارانہ جو اونا دے ووٹ سن اونا اپنے مذہبہ دے نام استعمال کر کے فرقیاں دے نام استعمال کر کے اونا ووٹ منگے لیکن ووٹ منگ
کے لے لین دے باوجود ایمانداری نال دسیا جے کیا اسلام دا بھلا کر سکے نے مضبوط کی ہوئی ہے جمہوریت مستحکم کی ہوئی ہے ہن پھر رسول دے نام تے ووٹ مانگ تے قوم نو تباہ کیتا ہے ادھر ویکھ اے تواڈے لاہور دے کتنے نوجوان بیچارے میں انہاں دے جذبیاں نو سلام کرنا جنہاں نو ایک واری مولوی صد مارے او آکھے جان وی رسول اللہ دے نام تو حاضر ہے انہاں عوام دے جذبیاں نو میں سلام کرنا لیکن انہاں ظالم ملوڈیاں کول پوچھو اے رسول دے نام تے کڈھے تے آدھا ملہ چھڑا کے پیچھے آ گئے بس ہن رسول دی عزت کتھے گئی ہن فرانس دے سفیر کتھے گئے ہن مطالبات کتھے گئے بس یہ ناموس رسالت دا تحفظ ہے کنے بندے مرا دیتے مفت چ رسول دے نام تے لیکن ہویا کہ آدھی سیاست چمکائی تے آدھا لیڈر چھڑایا تے پابندیاں ہٹا لئی تے جے نتیجہ ایو اسی تے سوروں پہلے دے نکلے کیوں سی انہیں بندے مسلمان تے بیچارے اوتے عاشق لوگ سن خدا دی قسم ہے انہاں دے جذبیاں نو سلام ہے جڑے اگوں ہو کے مردے سن کیوں آکھدے سن رسول دی عزت واسطے مردے پے اس عوام دا قصور نہیں ہے اگرچہ انہاں نو بھولے چ پایا مولویاں نے بیچارے دھوکا کھا گئے لیکن انہاں دے جذبیاں نو سلام ہے انہاں دے دل وچ رسول دی محبت صلی اللہ تعالی علیہ وسلم دی محبت ایسی لیکن دھوکا دیون والا کون ہے ملوڈا جس تباہی لائی ہے وہ سجنوں کیوں کیونکہ کافر اے آکھیا ہے کہ نظام جمہوریت چلے گا آپ کو وہی چلانا ہے حکم کافر دا آیا ہے ایک مولوی ہے رات دا سید بھی ہے تے اس تحریک دا ایک وڈیرا نام بھی ہے او دا نام بھاویں میں نام بھی لواں تسی سمجھ جاؤ گے وہ آکھیا ہے اس آخیا میں آدھی دھی بہن آدھی ماں آدھی گھر والی انہاں ساریاں نو صرف ووٹ پاون واسطے ہی نہیں بلکہ ووٹاں دی نگرانی کرن واسطے کڈھی رکھا ہے آکھدا ہے میں سید ہاں پتہ نہیں کیویں دا سید ہے مینوں تے غیرہ نتھو خیرہ ہی لگدا ہے پتہ نہیں جے ہے تے پھر اون دے تو بڑا دلہ کوئی نہیں جو سید زادیاں نو ایک چار ووٹاں دے پیچھے نہ سید زادیاں نو جہان دے کتیاں اگوں انہاں دیاں فوٹواں تے تصویراں وکھا کے تے انہاں دے منہ ننگے کر کے شناختاں کروا کے تے پھر انہاں نو ووٹاں دا نگران بنایا لکھ دی لعنت تیرے اے جے کتے دے او ظالما تینو سید زادیاں دی عزت آدے ووٹاں تو بھی ہولی لگی ہے مینوں نہیں لگدا کہ تو کسے جھوٹے دی نسل ہوے گا تو سید نہیں ہو سکدا تو سید ہوندا ظالما تینو سیدہ زہرا دی بیٹی دی عزت دی قیمت ایڈی گھٹ لگی ہے چار ووٹاں دے بدلے اس نوں رول چھڈیا حالے کی آخدن چشتی سیداں دی عزت لاکھ لعنت تواڈے اوتے بے ایمانو جڑے عزت انج تباہ کیتی کھڑے نے او عاشق نے تے جڑے چشتی بچاون دی گل کردے نے او گستاخ او میرے مسلمان بھائیو یہ تمہارے ضمیر جگانے کے لیے جملے بول رہا ہوں خبردار سانو تقریراں کر کے تے ادھروں شیطان میراسی ورگیاں جناب سراں بھی آوندیاں نے شیر بھی آوندے نے 4 منٹ سراں شیر لاؤ روپیے کماؤ تے او جاؤ کسے نوں نہ کچھ آکھو اگلی واری قوم خوش ہونا آکھنا پچھلی واری مولوی آیا چسکے کر گیا لہذا اس نوں دوبارہ سدو میں اگلی واری آکھاں 40 لے تے اوساں تسی آکھو بھئی ٹھیک ہے اکاؤنٹ دا نمبر 10 40 لے تے آ صحیح کیوں ساڈے نفس دے مطابق تے خواہش دے مطابق تقریر جو کیتی ساڈے دل راضی ہوئے نے ساڈے نوں بوت ثبوت پیسے ہی مارنے آ صحیح لیکن دے باوجود ایک کوڑیاں تے سخت گلاں کر کے پتہ ہوندا ہے کئیاں نوں چنگیاں نہیں لگڑیاں اے بھی پتہ ہوندا ہے کئیاں نوں وٹ چڑھن دے ہونے نے اے بھی پتہ ہوندا ہے کہ نہ آکھنا اج تو بعد آ مولوی نہ سنیا جے اے فلانا گل ہی کڈدا اے انج کردا اے انج ان دے باوجود اساں اے جملے غیرت دے بول کے ضمیر دے بول کے تے تانوں سناونے ہاں اے دسو اے سانوں کی نفع حاصل ہوندا ہے بھئی یہ گلاں تانوں اسی کرنے ہاں اور ظاہری طور تے دنیا دا تے اسی آدھی دا نقصان کیتی کھڑے ہیں صاحب سارے ویندے بھی پئے نقل نال سمجھدے بھی پئے
لیکن حقیقت چ نفع اے آ اوے اساں آکھنے آ پاک رسول دی امت گمراہی والے پاسے لاؤن والے بتھیرے نے، اوے حق دی گل چ کرو، کم از کم کسے دے دل تے چوٹ لگے، ہو سکدا ہے ہدایت والے پاسے لوٹ آوے۔ اللہ یا غوث اعظم زندہ باد زندہ باد۔ ساتھی نے عمران صاحب نے غوث پاک میران دی منقبت دا فرمایا سی، لیکن میں پیر وارث شاہ دا ایک شعر سنا دینا، موضوع دی مناسبت والا ہے، بولو ذرا ذوق نال سبحان اللہ۔ سبحان اللہ۔ ساڈا پیر وارث شاہ فرماوندا ہے پھرن برائے جگ تے تنا دا جے پھرن تے کم دے مول نہیں، پھر قول زبان تے جوان جنگ تو تے پردے دار گھر چھوڑی معقول نہیں، رضا رب دی مننی لازمی ہے، پھر کتب کعبہ معمول نہیں، وارث شاہ بندگی کسے کم دی نہیں، جے کر رب سونے نو قبول وارث شاہ او بندگی کسے کم نہیں ہے، جے کر رب سونے نو قبول نہیں۔ او سونیو او بندگی کرنی ہے تے رب دی کرو، اللہ پیروکاری کرنی ہے تے رب رسول دی کرو، اطاعت کرنی ہے تے رب رسول دی کرو، کہ انہاں بارگاہاں دی غلامی ایسی ہے جڑی جگ دے فتنیاں تے جگ دے کمینیاں تو آزاد کر دیندی ہے، نفس شیطان تو آزاد کر دیندی ہے، تے جے حکم منو گے جویں کہ منتے لگے ہونے تے پھر حقیقی آزادی کا ڈرامہ جھوٹ ہے، حکم سارے انہاں دے پہ منندے نے، تعلیم انہاں دی، تہذیب انہاں دی، نظام انہاں دا، طور طریقے تے بولیاں انہاں دیاں، زباناں انہاں دیاں، گلاں انہاں دیاں، قصے انہاں دے، کہانیاں انہاں دیاں، میٹر انہاں دے، تھرمے میٹر انہاں دے، علاج معالجے انہاں دے، طور طریقے ڈاکٹریاں دے، نسخے انہاں دے، حکمتاں تے طباں تے اسلام والا سارا کچھ پچھلا مکا کے پیچھے سے کیتا ہے، سارا کچھ انہاں دا لئی کھڑا ہے، سارا کچھ انہاں دا مننی کھڑا ہے، تے حال کی آکھنا تو آزاد ہو جا سے نا، وہ غلام تب تک غلامی سے آزاد نہیں پا سکتا جب تک جس سے آزادی لینی ہے اس کے حکم کے خلاف کھڑا نہیں ہوتا، ہر حکم کے خلاف کھڑا ہونا پڑتا ہے،
کپتان وانگ ایک گل تے ڈرامہ نہیں کیتا جاندا روس والے پاسے نہ جاتے اس گلوں سرکار ناراض ہو گئی ہے لہذا تاں چک کے اگلے نے پراں ماریا ہے او سونیا یہ ایک بات کا ڈرامہ ایک طرف رکھو ہمیں دھوکہ مت دو ہم بڑا اچھی طرح جانتے ہیں وہ کو بدھو ہی ہو سکتا ہے جڑا تہاڈیاں گلاں تے لگ کے بیچارہ تے پاگل بنیا تہاڈے اگے پیچھے ہوندا پھرے نا اللہ دے فضل و کرم نال بزرگاں نے چشت اہل بہشت دے جوڑیاں دا صدقہ لوہے دی لٹھ رب بنایا ہے سانو گل فوراً سمجھ آوندی ہے بھئی یہ بھونکن کتھوں ڈیا ہے تے دی حقیقت کی سمجھ آئیے گل دی ہاں جی لہذا سچ انہاں جڑا بولیا ہے وہ من لو مزے دی گل دساں ایک آخدا ہے کہ ہم غلام اور بھکاری لوگ ہیں ایک آخدا ہے ہم غلام اور بھکاری لوگ ہیں ہمارے پاس تو کوئی اختیار اور چوائس بھی نہیں ہے اعلان کے لفظ تو بولتے ہیں ہمارے پاس تو کوئی اختیار نہیں ہے تو دوسرا وقت ہے ہاں یہ بات تو ٹھیک ہے کہ ہم غلام اور بھکاری ہیں ہم آزادی لے کے رہیں گے توجہ نہیں فرمائی قوم بدھو سمجھن رہی ہے یہ تو سانو بھکاری آکھی آندا ہے تے او تے ساڈا خیر خواہ ہے لیکن حقیقت وچ دوواں دے نعریاں تے غور ہوے ایک آکھیا ہے اساں بھکاری ہیں تے دوسرا آخدا ہے یعنی غلام ہیں تے بھکاری ہیں تے دوسرا آخدا ہے ہم آزادی لے کے رہیں گے حقیقی آزادی لانگ مارچ کی مطلب وہ آخدا ہے گنجو گل تہاڈی سچی ہے آپا بھکاری تے غلام ہیں ہن آزادی لواں گے اسی ہن ہلے آزادی اسی لواں گے کوئی آزادی کیویں ملے گی آکھے مینوں ووٹ پاؤ جتا دیو آپ آزاد وہ کیویں ملے گی آزادی مینوں ووٹ پاؤ میں جت گیا آپ آزاد جے تینوں ووٹ نہ دتے تے کتے اور شیطان نوں دتے تے پھر ہو سکے پھر تسی غلام اس قوم دے بے وقوف ہون تے صدقے انہاں دیاں گلاں سن کے پتہ نہیں اے شوق نال کیویں تڑپ اٹھدے نے ہائے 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 ساڈا خیر خاص ساڈا کپتان اے حقیقت نکلی پئی ہے ایک ایک گل نو کھولو تے وچوں ہزار گندگی دیاں بدبوواں آون ایڈے ملعون انہاں دے ارادے اور انہاں دی بکواسات لیکن قوم کی سمجھی کھڑی ہے یہ تو عاشق رسول دیکھو اس نے ناموس رسالت پر کتنا بڑا کام کیا ہے میں کہا سرکار اسی بوتھا ویکھیا ہوے ناموس رسالت دے کام کرن والے انہاں دا جڑے رسول دی عزت تو زیادہ قدر و قیمت فرانس دے سفیراں دی سمجھدے نے اساں انہاں دا بوتھا جاننے رسول دی عزت کرن والے دا سمجھ آئیے یا کوئی نہ جڑے اپنے کاروبار نو رسول دی عزت تو زیادہ قیمتی سمجھتے ہیں اسی انہوں نے بوٹھے ویکھے ہوئے نے عاشقاں دے اتنے تو انج دے عاشق بھی ہے نے جڑے محفل نعت آوندے نے جناب مچھ نہ داڑھی دلا وہاڑی تے آیا تے انہیں 2 سراں لائیاں تے 2 شعر پڑھے رسول دے نام تے او لے روپیے تے اوتھے جا تے ویلے اوتھے دے روپیہ دتا 150 تے ملک نو آکھدا ہے اوئے ایدوں آئی ایدوں مڑ پٹھا بھی بلیڈ مار تے کٹ نبی دی سنت سٹ اروڑی اوتے اسی تے اے جے وی سہ کتے عاشقاں نو جاننے ہاں اے جے بھوکن والے بتیرے لگے پھردے نے اسی ڈاڈے جاننے خبردار رسول اللہ دے سچے عاشقاں نو انج دے کتیاں دے نام رکھ کے تے انہاں پاکاں نو بدنام نہ کرو عاشق کہلاون دا حقدار کوئی ابو بکر ہے کوئی پاک عمر ہے کوئی پاک عثمان ہے کوئی پاک علی شیر خدا ہے کوئی پاک بلال حبشی ہے کوئی سلمان فارسی ہے کوئی ابو ذر غفاری ہے کوئی ابو ہریرہ ہے کوئی طلحہ ہے کوئی عبیدہ ہے کوئی خالد بن ولید ہے کوئی ظالم عاشق نے انہاں نو عاشق آکھ کے عاشقاں دی گستاخی نہ کر انہاں دی عزت تے شان والے لفظ انہاں کتیاں واسطے نہ بول اساں تے اے ایمان رکھنے ہاں کہ انہاں دے در تے بہن والے کتیاں دے پیراں نوں لگن والی دھول برابر
بعد دے اولیاء تے صلحاء نہیں ہو سکدے اے کتے کیویں انہاں دے نال عاشق ہو سکدے نے یا منافق بھی ہیں فاسق بھی ہیں سب کچھ ہیں اگر نہیں ہیں تو بس رسول کے سچے غلام نہیں ہیں انگریزوں کے پکے غلام ہیں تے جڑا مولوی دے عبادت تے لباس دے وچ ہو کے او ادھر ویکھ ابن ابی منافق آکھیا آپا مسجد بنانی ہے خدا دا گھر پیچھے نیت کیے قوم نو تفرقے چ مبتلا کرنا تے رسول کریم صلی اللہ علیہ وسلم دے خلاف ذہن بناونا تاکہ آپ دے نظام دے خلاف قوم کھڑی ہو جاوے توجہ ہے میں جڑی گل پہ کرنا جتھے میں پکڑ پہ کرنا اتنے کسی نہیں پھڑیا ہونا ادھر دیکھ مقصود اصلی کی ہے لوگ جڑتے نے پے حکومت اسلامیہ قائم ہو رہی ہے نظام بن رہا ہے وچوں پھوٹ پاؤ تے نظام اسلام ہنے ہی تباہ کر دیو ایسی منافقاں دی سازش بنا کی رہے سن تے جے مسجد دے نا تے وڈا منافقاں دا سردار خانہ خدا دا نام استعمال کر کے رسول اللہ دے نظام دے خلاف حربہ کر سکدا ہے تے اج والے رسول اللہ دا نام لے کے تے رسول اللہ دے ہی نظام دے خلاف جمہوریت تے ووٹاں دے واسطے قوم نو راضی کر رہے نے تے ایمانداری دے نال 10 آدھے وڈکے دی سنت ادا نہیں کیتی نے وہ بھی رسول اللہ دے نظام نو کمزور کر کے تے جناب توڑنا چاہتا سی تے انہاں بھی رسول اللہ دے مخالف نظام واسطے ووٹ لے کے تے نظام مصطفیٰ نو دفن کر دیتا ہے اسمبلی دے تحت قرآن نو اسمبلی دے ماتحت کر دیتا جتنی دیر تک ملا اسمبلی وچ نہیں سی بڑھیا اتنی دیر تک کم از کم اے تے ہے سی کہ دین دے معاملات مولویاں کولے سن ہوں اگلے اسمبلی والے کولے نے انہوں کا دل کرتا مسیت کھلوا دین دل کرتا مسیت بند چکرا دین دل کرتا مولوی کھلوا دین دل کرتا مولوی بند چکرا دین دل کرتا تقریر کرن دین دین دل کرتا تقریر بند چکرا دین دل کرتا ہے سپیکر چلن دین دین آدان ہون دین دین دل کرتا ہے سپیکر آدان بند چکرا دین انہوں کا جویں دل کرتا ہے وہ اویں کیتی جاندے نے دل کرتا ہے وہ نماز جماعت پڑھن دین دین دل کرتا ہے اعتکاف بھی نہیں بہن دین دل لتر مار مار کے بجا دے نے کیوں ایڈا اختیار ملیا ہے ملا سور اسمبلی نہ وڑدا تے نہ ایڈا اختیار انہاں نوں دین پاس تے فیل کرن دا جدوں اختیار دتا ہے ہن جو انہاں دا دل کرے گا او کرن گے خودو بنا کے سٹ دتا ہے دین نوں انہاں دے پیراں وچ جویں دل کرن ٹھڈے مارن جو دل کرن مرضی کردے رہن سب تو بڑا مجرم ظالم بے ایمان ملا ہے اور یہ حقیقت وچ ملا ہے نہیں یہ صرف ملا دا عالم دا بہروپیہ بنایا ہے انہاں منافقاں ایجنسیاں والیاں نے منافقاں دا منافقت نال انہاں نے عالم دا بہروپیہ بنایا ہے تے بہروپیہ بنا کے تے قوم نو بدھو بنا کے بہروپیاں دے پیچھے ٹور دے نے عالم دے خلاف سازشاں تے نفرتاں پھیلا دے نے جھوٹے الزام تے تہمتاں لا دین تاکہ قوم سچے عالم نال لگے نہ تے بہروپیاں نال لگ کے تے ساڈے جمہوریت دی لعنت وچ بڑی رہے تے مبتلا رہے اس کفر چوں نہ عالم کڈھے تے نہ اے نیڑے لگ کے نکلن منافق دے ہتھے چڑھن او رسول دا نام بھی لیا تے لے تے جمہوریت علی آوے گا اسلام ال کدی جانا یہ اصل مقصود ہے اور یہ ہے ان غلاموں کی حقیقت سجنا غلام ادھر بھی دو طرح دے نے وفادار او ساڈے کپتان تے کپتان ورگیاں ساری شیطانی سیاسی پارٹیاں ورگے ہر حکم جمہوریت والا او من کے تے تابعدار کھڑے نے تے کئی بیچارے سادے مسلمان انہاں دی غلامی وچ سرکشی کر لیندے نے جس ویلے پولیس دا ڈالا ہٹیا ہے تے نال ہی نہ کہ او دفع کرو 6 فٹاں والا رولا مکاؤ اپا اللہ اکبر رل تے نماز پڑھیے وہ تھوڑا جہا اولے ہوندا اگر ظلم تو بچے نہ نال ہی نہ سرکشی کیتی تے رب ال واپس توجہ ہے لہذا
حقیقت غلام سارے ہی نے، فرق صرف اتنا ہے کہ کوئی خالصتاً خدا رسول دے درد گدا نے جنہاں نو اس گدائی دی برکت نال نفس و شیطان تے کافر تو آزادی مل گئی ہے، تے باقی کوئی نفس دا غلام ہے، کوئی شیطان دا غلام ہے، کوئی کافر دا غلام ہے، یہ سارے غلام ہی نے۔ تاں کر کے یہ منگتے تے بھکاری منگن تو سوا انہاں دا کام نہیں۔ کپتان آیا تے تاں منگدا آیا، گنجے آئے تے تاں منگدے آئے، زرداری گیا تے تاں منگدا آیا تے منگدا گیا، مشرف آیا تے گیا، منگدا آیا تے منگدا گیا۔ وہ مڈ تو لے کے منگن لگے اج تائیں منگدے ہی پین، اوتریاں دے منگتا پانی نہیں مکیا۔ ہاں جی 75 سال ویکھ لو اس قوم دے کنے کپتان گزرے نے تے کنے اس قوم دے وڈیرے گزرے نے، وہ سارے جیسے بھکاری۔ ہن اگوں بھکاریاں تے غلاماں تے لونڈیاں دیاں نسلاں تہاڈا کی خیال ہے وہ آزاد ہو جان گے؟ انہاں دی آزادی نچ پنجابن نچن والی ہوے گی، بس انہاں دی یہ آزادی ہے۔ اور وہ آزادی در اصل کے تو ہے اسلام تو آزادی۔ اسلام نو آزاد نہیں کرنا، مسلم نو آزاد کرنا ہے کہ تو اسلام سے۔ جی آڈا قلندر اقبال فرماؤدا سنا دے، میں شعر تے اجازت چاہواں بول رہا جی دیوں کہ سبحان اللہ۔ ساڈا قلندر اقبال فرماؤدا اے مملکت ہند میں عجب تر فتماشا ہے، مملکت ہند میں عجب تر فتماشا، اسلام ہے محبوس تو مسلمان ہے آزاد۔ یہاں پر اسمبلی نے اسلام کو قید کر رکھا ہے اور مسلم کو اسلام سے آزاد کر رکھا ہے۔ یہ آزادی اسلام سے ہے، کافر سے نہیں ہے۔ اگر کافر سے آزادی مل جاتی تو آج یہ فوراً اعلان کر دیتے خبردار جمہوریت کافروں کی ہے، اسلام مسلمانوں کا ہے، ہم کوئی گوروں ہے جو ان کی اور ان کی اظہار کریں، ہم لعنت بھیجتے ہیں ان کے تعلیم نظام پر۔ ہم تو مسلمان ہیں، ہمارا تو نظام اسلام ہے، تعلیم اسلام والی، تہذیب اسلام والی ہے، ہمارے تو معاشرت اور معیشت اسلام والے ہوں گے۔ خبردار، ہم سودوں پر لعنت بھیجتے ہیں، سود کی کمائیوں پر لعنت بھیجتے ہیں، یا بیمہ پالیسیوں پر لعنت بھیجتے ہیں۔ ان ساریاں حرام چیزاں نو، شراب جناب علی شراب دے کارڈ تے جناب زنا کاری دے اڈیاں دے پرمٹ اشارے دینے فوراً بند ہو جاندے۔ اگر غلامی تو آزاد ہو جاندے، ایک کافر دی غلامی تو آزاد ہو۔ رب سونا شانو آدھے تے آدھے